واری آ جاؤ بھائی، 2:30 ٹائم ہو گیا، تہانوں پتہ نا۔ جی آیاں نوں، تسی اپنا قیمتی وقت دتا اور اس کبڈی دے میلے واسطے ہمیشہ تسی محبت کردے ہو۔ جناب نوں جی آیاں نوں کہواں گے، مہربانی، شکریہ جی۔ ہاں بھائی جی، ایتھے سامنے لیاؤ۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے نال ٹیکنیکل آفیشل دا سٹاف ایس ویلے، چوہدری یاسر گجر صاحب، بڑی مہربانی، پاکستان دا بڑا وڈا نام جی۔ اور اوہناں دے نال نال بھائی پرویز صاحب، ساڈے موسٹ سینئر ریفری۔ جناب مقصود ساگر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ تے نڑیالے توں جناب ساڈے اصغر اچھو، اوہناں دا شکریہ، مہربانی۔ اور اک بڑی خوشی دی گل اے، ساڈا ینگ ٹیلنٹ جناب عبدالواحد رندھاوا، لاسٹ ٹائم چند دن ہو چکے نیں کہ اوہ بحرین دا ٹور کر کے، تہاڈیاں دعاواں نال بحرین توں بہت اچھا ٹور کر کے اج ساڈے درمیان موجود نیں۔ بحرین توں آؤن توں بعد ایہہ پہلا ٹورنامنٹ اے جیہنوں اوہناں نے پارٹیسپیٹ کیتا اے۔ اک واری تاڑی مارنی اے۔ عبدالواحد رندھاوا جی، تہاڈے واسطے بہت مبارکباد جناب، تہانوں سپیشلی ویلکم کردے آں کہ تسی تشریف لیائے اور ایتھے تسی آئے۔ تسی ایہہ دسنا کہ بحرین جا کے کداں دا لگا؟ ڈسپلن اوتھے وی میں ویکھیا ویڈیو چ، تے ڈسپلن ایتھوں دے بارے وی دسنا اے۔ جی، السلام علیکم۔ میں سب توں پہلے تے پنج لاٹاں دے جیہڑے ساڈے آرگنائز ٹورنامنٹ نیں اور جیہڑے شائقین آئے نیں، ایہناں دا شکریہ ادا کرنے آں۔ حافظ جی، بحرین دا اور ایتھے دا فرق تے کوئی نہیں ہیگا، لیکن ایہہ ہیگا کہ ایتھوں اسی لوک گئے آں تے جیہڑے ساڈے پاکستانی بھائی سی، اوہناں نے بہت سانوں پیار دتا، محبت دتی، سانوں ویلکم کیتا۔ اس طرح ہی لگ رہیا سی کہ جس طرح ہی پاکستان آ۔ لیکن اوتھے فرق ایہہ سی کہ ساڈے سردار بھائی جیہڑے آ، اوہناں نے مل کے اک ٹورنامنٹ آرگنائز کیتا اور کبڈی دے ودھا واسطے ایہہ بہت وڈا اک ٹورنامنٹ آرگنائز ہویا۔ دو ٹیماں گئیاں پاکستان نوں، دو دوسری سائیڈ تے بنیاں، اوہ یعنی کہ لیگ سسٹم میچ سی۔ بہت اچھا لگا، بہت ودھیا لگا۔ تے اسی اپیل کرنے آں دوستاں اگے کہ ایہہ کبڈی جیہڑی آ، ساڈے جیہڑے باہر بھائی بیٹھے آ نا، اوہ بڑھ چڑھ کے تعاون کرن پاکستانی پلیئراں دے نال۔ دبئی آ، کویت آ، دوسرے کنٹری آ، سعودیہ یا بحرین آ، جے ساڈے بھائی جیہڑے اوتھے اوہ ہی ایہہ ٹورنامنٹ جیہڑے کروا رہے آ، اسی اوہناں دے نال تعاون کر رہے آں، اوہ وی ساڈے نال بہت تعاون کر رہے تے کبڈی جیہڑی آ ماشاءاللہ بہت اگے چلی گئی آ۔ رندھاوا صاحب، تسی گلف دا نام لیا، بحرین، سعودیہ، کویت، کیا تہاڈا یورپ وچ کوئی دل نہیں کردا کہ کینیڈا دے لوک یا یورپ دے، اٹلی، اپنا جاپان دے لوک وی آؤن وچ میدان دے، تے کینیڈا والے جیہڑے ڈالراں والے نیں، یو ایس اے، یو کے والے لوک، کیا اوہناں دا دل نہیں کردا کہ اوہ وی اوورسیز ایہدی پیار کرن؟ دیکھو جی، اسی فرسٹ ٹائم گئے آں، اسی گلف دے وچ گئے آں، انشاءاللہ یو کے جاواں گے، یورپ جاواں گے، کینیڈا، انشاءاللہ۔ اوہ وی ساڈے بھائی آ۔ اوہناں نے بہت سارا کبڈی نوں جیہڑا اپنا خرچہ جیہڑا اوہ دتا، بہت سارا پیسہ جیہڑا انویسٹ کیتا پاکستان دے وچ، بہت ساریاں چیزاں جیہڑیاں اوہ ساڈے کبڈی پلیئراں نوں دتیاں۔ سب توں زیادہ جیہڑا اوہ کینیڈا والے جیہڑے ساڈے دوست آ، اوہناں نے کبڈی نوں پروموٹ کیتا۔ انشاءاللہ کینیڈا والے بھائی، اسی بالکل اسی اوہناں دے مشکور آں۔ کینیڈا جاواں گے، یو کے جاواں گے، جتھے وی جاواں گے انشاءاللہ اوہناں دا وی ایسے طرح انشاءاللہ آ کے اپنے پاکستان بھائیاں نوں دساں گے، ساڈے نال بہت اچھا اوہناں کوآپریٹ کیتا۔ رندھاوا صاحب، ٹورنامنٹ دا جیہڑا ہوندا اے، لاٹاں دا ٹورنامنٹ، ایہدے الحمدللہ جی، میرا 2017 توں لے کے 2025 تک میرا اک ٹورنامنٹ وی نہیں مس ہیگا۔ اور جس طرح پہلے دن 2017 چ انٹری کیتی سی، اس دن توں لا کے ہن تک الحمدللہ بالکل اوہی چیزاں، اوہی لوک، اوہی ڈسپلن، اوہی گراؤنڈ۔ پر سب توں وڈی گل آ بئی جیہڑی تسی کہہ رہے سی کہ جگہ جیہڑی آ گراؤنڈ دی، تسی آہندے رہے جے، الحمدللہ ایہہ پاکستان دے وچ ہو جاندا۔ اور ایہہ سیزن دے اینڈ تے جیہڑا سب توں اچھا ٹورنامنٹ، ایہہ ٹورنامنٹ جیہڑا پنج جنے وی سٹار ساڈے ہوئے آ، ساریاں نوں ایتھوں ایس میلے توں بھاگ لگے آ اور ایس میلے توں کھیڈ کے سٹار بنے آ۔ اور بڑی اوہناں دی گل آ، بڑی خوشی دی گل آ کہ سانوں وی ایتھوں مقام ملیا۔ اسیں بہت مشکور آں آرگنائزر جیہڑے آ بھائی فیض اور بابا جی دے اور پنج لاٹ دے جیہڑے لوک آ، جیہڑے ہر سال ودھ چڑھ کے، جنے لوک آ، اوہ نال جڑدے آ، اس ٹورنامنٹ نوں جیہڑا بحال رکھیا۔ تہاڈا بہت مشکور آں، بہت شکرگزار آں۔ اور اس چیز نوں، اس کاوش نوں لگے ہو۔ جنوبی پنجاب دے وچ تہاڈی وجہ توں کبڈی جیہڑی آ اور پاکستان دے وچ وی تہاڈی وجہ توں کبڈی ہے جی۔ بہت جی، بڑی مہربانی۔ ایہہ سن اپنا ساڈے بحرین توں آئے ہوئے جناب عبدالواحد رندھاوا جی، اوہناں نے خیالات دا اظہار کیتا اور خصوصی طور تے شکریہ ادا کرنے آں جیہڑے ساڈے اوورسیز پاکستانی نیں، اوہ جیہڑی وی کنٹری دے وچ وسدے نیں، اوہناں دا تہہ دل توں شکریہ۔ لو جی، ٹیم آئی جی، قہار جٹ آئے جی۔ بھائی قہار ویلکم جناب، ٹیماں لے آوو، ٹیماں لے آوو۔ ایہدے نال میں ضرور گل کراں گا۔ ساڈے یورپ دے وچ وسن والے لوک، امریکہ یا کینیڈا دی دھرتی تے وسن والے، گلف دے وچ وسن والے لوک، جیہڑے اپنیاں محنتاں، رات دن دی محنت کر کے حلال کمائی اس کبڈی دی ودھائی واسطے، کبڈی دے ودھا واسطے تسیں خرچ کردے ہو، اسیں تہانوں سلام پیش کرنے آں۔ تسیں جتھے جتھے وی بیٹھے ہو، مالک تہاڈی خیر کرے، ہمیشہ خوش رہو۔ جناب الحاج مرزا محمد نعیم لوہار صاحب، اوہناں دا تہہ دل توں شکریہ۔ جناب شیر یورپ ساڈے ویر ساجا پہلوان جی، نوید منڈ صاحب، فیاض صاحب، جنہاں نے 28 نومبر 2025 نوں گجرات دی دھرتی تے وڈا میلہ لوایا، اوہناں دا شکریہ۔ اور اوہدے نال نال لکھاں لوک نیں جیہڑے کبڈی نوں اک مقام دے چکے نیں۔ بہت thank you, مہربانی، شکریہ۔ ٹیماں دونے آ جاؤ۔ ساڈے ٹیکنیکل سٹاف اوہ بالکل ایس ٹائم چاہندے نیں کہ کبڈی دی شروعات ہووے، لیکن دوویں ٹیماں جیہڑیاں نیں ہجے تک دور نیں۔ مہربانی کرو، آ جاؤ۔ دور تے نہیں، صرف اوہ سامنے کھلوتے نیں، وچ نہیں آ رہے۔ مہربانی کریو بھائی۔ ریکویسٹ کر رہے آں، گل ہے، میڈیا دے، سوشل میڈیا دے جنے وی لوک ایس کماں دے وچ نیں کرنے۔ اس دوران میں اک گل ہور ضرور، 6-7 دسمبر نوں انٹرنیشنل ورلڈ پنجابی کانفرنس ہوئی۔ تہاڈی پوری ٹیم نے بہت اچھا، بہت ہی اچھا پرفارم کیتا اور تسیں پورے پاکستان توں نہیں، پوری دنیا توں پنجابیاں نوں دعوت دتی اور لاہور قذافی سٹیڈیم دے وچ بہت وڈا اکٹھ ہویا۔ ہر طرح دے لوک، زمیندار طبقہ اور تمام جنے وی لوک جیہڑے پنجابی نوں پروموٹ کردے نیں، اوہ پجے۔ اسیں تہاڈا تہہ دل توں شکریہ ادا کرنے آں۔ انشاءاللہ امید ہے کہ نیکسٹ ایئر اس توں وی وڈا اسیں اوہ اپرالا کراں گے۔ لوک جیہڑے نیں پنجابی دے ودھا واسطے پہنچن گے۔ مہربانی، شکریہ۔ یار ترلا ہے کہ ٹیماں آ جاؤ بھائی، ٹیماں لے آوو۔ حاجی عبداللہ صاحب، مہربانی کریا جے، اللہ جاندا بولدیاں واہوا انرجی لگدی اے۔ مہربانی کرو، ٹیماں آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تیرا ناں لواں؟ عمران، عمران، جتھے مرضی ٹر جا، پر ایتھوں ٹر جا۔ مہربانی، شکریہ جی۔ بھائی، ٹیماں کتھے نیں؟ یار لے آوو، مہربانی، نہیں تے میں اوہ شوارمے والے بھائی نوں کہنا آواز اچی کر دیو۔ وعلیکم السلام جی، کی حال ہے جی؟ ہائے ہائے، تسیں نال ہو جاؤ، میں اٹھنا ہوندا اے، ادھر ہو جاؤ، اٹھ پینا اوس ویلے۔ ہائے ہائے۔ اور صحت کیسی ہے؟ بالکل۔ جی، لو جی، اعلان سن لو۔ 142 دی ٹیم، 2 وج کے 42 منٹ ہو گئے نیں۔ اگر 50 منٹاں تے آ سکدے ہو تے سانوں دس دیو، نہیں تے اگلیاں ٹیماں ریڈی ہو جاؤ۔ تہاڈے کولوں معذرت، 4712 توں وی معذرت جی، اور استاد ابوبکر گجر کبڈی کلب توں وی معذرت۔ حد ہوندی اے کسے گل دی۔ اوہناں نے کہیا کہ اگلے کلب جیہڑے نیں اوہناں دا اعلان کریے۔ اوہ آ جاؤ جی۔ اوہناں دے وچ قہار جٹ کبڈی کلب 28/11 اور فخر ٹوبہ کبڈی کلب ساڈے عتیق پاوا۔ آ جاؤ بھائی، مہربانی کر کے اگلیاں ٹیماں جیہڑیاں نیں ریڈی ہو جاؤ۔ ریکویسٹ اے یار، جے ایہہ نہیں تے جیویں اوہ عطاء اللہ دا گانا کہ توں نہیں تے تیریاں یاداں سہی، جے ایہہ نہیں ٹیماں آؤندیاں تے دوسریاں سد لیندے آں۔ مہربانی کرو، آ جاؤ یار، آ جاؤ۔ بلے او سوہنیا۔ جیویں سارے پتھر اکو جیہے نہیں، کجھ خاص نگینے ہوندے نیں۔ انج ہر سینے وچ بغض نہیں ہوندا، کجھ پاک وی سینے ہوندے نیں۔ اوہ وی سارے میثم جنتی کوئی نہیں، جیہڑے لوگ مدینے ہوندے نیں۔ کمی کوئی وی ذات دا کوئی نہیں ہوندا، کجھ خون کمینے ہوندے نیں۔ مہربانی کرو یار، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ گل ہوئی سی کہ 50 منٹ تے نا اسیں اوکے کر دیاں گے، لیکن یار ہجے تک کوئی گل نہیں نظر آ رہی۔ استاد جبار جھلی صاحب مینوں مل کے جدوں گئے نیں، اودوں 46 منٹ ہو گئے نیں۔ اودوں کہن ڈیا اسیں آئیے، فیر آئیے۔ اودوں نہیں سنی، ہن کتھے آؤنا یار؟ مہربانی کرو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ یار، آ جاؤ۔ میلے لگدے رہن پنجاب دے وچ، سجے ہوئے میداناں دی خیر ہووے۔ ہووے خیر پنجابی تے سندھیاں دی، سوہنے بلوچ پٹھاناں دی خیر ہووے۔ چھاتی تان کے تھم طوفان دیندے، دھرتی ماں دے ساناں دی خیر ہووے۔ ددھ گھیو دے نال نیں پلے جیہڑے، زوراور پہلواناں دی خیر ہووے۔ پاؤندے لڈیاں ڈھول دی تھاپ اتے، ببر شیر پہلواناں دی خیر ہووے۔ پہرا دیندے سرحداں تے ہین جیہڑے، اوہناں پاسباناں دی خیر ہووے۔ کردے پئے جو مٹی نوں یار سونا، میرے سوہنے کساناں دی خیر ہووے۔ جیوندے رہن ایہہ مہر تے جٹ گجر، چیمے چٹھے چوہاناں دی خیر ہووے۔ ونڈدے پئے نیں جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری عابد صاحب، اوہناں دے ولوں اک واری فیر ساڈے واسطے انعام پجیا۔ بڑی مہربانی آصف جٹ صاحب، جی آیاں نوں۔ سر آصف صاحب، اللہ تعالیٰ تہانوں اس توں اچا مقام دے دے، لیکن انج نہ کریا کرو۔ جناب مہر ممتاز صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ سر مظہر فرید صاحب، ٹیم آئی جی۔ 47 دی ٹیم جیہڑی اوہ وی آ رہی تے دوسری 142 والی وی آئی۔ آ گئی ٹیم۔ استاد عبدالجبار جھلی۔ ہائے ہائے جی ہائے۔ نہیں، ہن مارو ڈھول، استاد جبار آیا اے۔ صدقے۔ ہاں، سردار عثمان زندہ باد جی۔ ہاں جی، عرفان فانا ساڈا کوٹیا شیر، عبیداللہ سنگھیڑا، پاکستان دا نامور سٹار کبڈی پلیئر جی۔ حیدر ڈھلوں، فخر پنجاب پولیس، دانا مہر اور رانا مہری 40 والا شیر آیا۔ ادھرلے پاسے آ جی عبداللہ گجر، ٹیم وچ میدان دے اتارن گے امداد گجر جی۔ شہزادیا آیا بھائی، مدثر مچھو ورگے سٹار کبڈی پلیئر وچ میدان دے اتر رہے نیں۔ تاڑی مارو جی۔ مزمل۔ لؤ جی، تاڑی مار دیو۔ پہلے دوویں کلب وی وڈے ٹکر گئے۔ تاڑی، جیہڑے اپنے سکے پتاں نال پیار کردے، قسم لگے، دوناں ٹیماں واسطے تاڑی مار دیو، اک واری تاڑی مار دیو جی۔ آؤ جی، ویٹ دے لاگے آ جاؤ۔ پہلے 47 دی ٹیم جیہڑی اوہ ویٹ کراؤ جی آ کے۔ رانا مہری 40 والا شیر، اودھر شور کوٹیا ببر شیر، فانے ورگے کھڈاری، ایدھر سردار عثمان ڈوگر ورگے۔ بھائی مہربانی کرو۔ ایدھر کشتی، ہائے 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 ہائے، اے تیریاں خیراں، اے دھوبی پٹکائی۔ بلے آ شہزادیا، کیا کشتی اے، سواد آ گیا پھڑ کے۔ بڑی مہربانی، بہت شکریہ ریگل کیبل والے جناب دا شکریہ، مہربانی عابد صاحب، اک واری فیر ساڈے نال بھرپور محبت دا شکریہ، thank you جی۔ لؤ جی، دونے ٹیماں آ گئیاں نیں۔ ڈلٹو وی آیا۔ او بھائی، 47 والے ویٹ کراؤ یار، ایہہ کتھے چل گئے نیں؟ جنی تعریف کر بیٹھا، مینوں لگدا میرے تے پے جانی اے۔ آ جاؤ یار، آ جاؤ۔ سجاد بھائی، جپھیاں وی لا لو، پیار وی کرو، ایہناں نال محبت کرو۔ ایہناں نوں تسیں ویلکم کیتا اے، تہاڈا ویلکم کر رہے نیں سارے۔ بھائی سجاد، ٹیم نوں ذرا کنڈے دے لاگے لیاؤ ہاں، مہربانی کریا جے۔ شاما، شاما ڈھلوں وچ پھر رہیا شہزادہ۔ دو ڈھلوں نیں، اودھر حیدر ڈھلوں پنجاب پولیس والا، ایدھر شاما ڈھلوں۔ سندھو صاحب، کیا بات ہے، مہربانی، شکریہ جی۔ یار، ٹیم 47 دی آ گئی جی۔ لؤ جی، ٹیم 47 والی آ رہی اے۔ شور کوٹیا لاگے لگ وچ شہزادیا۔ آ جا، آ جا، آ جا۔ بڑی محبت جناب، اس ٹورنامنٹ نوں آرگنائز کرن والی تمام کمیٹی دا شکریہ، جنہاں نے ساڈے نال بلکہ کبڈی نال بہت زیادہ پیار کیتا، ہمیشہ کبڈی دے نال بھرپور محبت کیتی۔ استاد جانے دا پت نہیں؟ کیوں جی؟ آہ دیکھ لو، جنہاں دے وزن پورے آ نا جی، آہ بھلوان جیہڑے کول نا، ایہناں the wait کراؤ۔ او بھائی، آہ پلیئراں نوں ملن والا بندہ اک رسی ٹپ کے اودھروں دی آ گیا اور پنیاں لے کے آیا۔ بھا جی، وچوں دی، ایدھروں دی نہیں آؤنا، مہربانی کرو۔ ہاں جی، پورے ہوئے جی۔ آ جاؤ جی تسیں، ٹیم دوسری آ جاؤ۔ 47 دی ٹیم کلیئر ہو گئی۔ 142 دی ٹیم اگے ریکویسٹ اے، آ جاؤ، اپنا ویٹ کراؤ یار۔ آ جاؤ، آ جاؤ، جلدی آؤ۔ ہاں جی، پورے جی۔ او یار، جیہڑے منڈے اچے اچے وڈے وڈے جوان نیں نا، اوہناں دا تولو، باقی پورے نیں۔ مزمل، آ جا، آ جا۔ وڈیائیاں نال وڈیپ نہیں بندے، پتہ رکھاں دا لگدا پھل توں۔ کوئی ناں نال ملک لکھیندا وتے، بندے راڑ سیاپدے نیں گل توں۔ جیہڑے میثم خون حلالی ہوون، نہیں پیر پٹیندے تل توں۔ کم ظرف اوقاتوں باہر ہو ویندن، بختاں دی نکی جیہی چھل توں۔ مہربانی کرنی ہے جی۔ کیا بات ہے جی حسنین صاحب، thank you. ہاں جی، ویٹ ہو گیا جی۔ راکھی اینا چھڈیا، سارے تھلے نیں۔ جیہڑا بندہ کہندا بئی کوڈی دی شروعات کریے، اوہ بندہ تاڑی مارے۔ ہاں، زندگی دی خیر ہووے، مہربانی، شکریہ۔ سارے دوستاں نے بڑی محبت کیتی اس کبڈی واسطے۔ اودھرلے پاسے سامنے ککر تے پرفارم کرن نوں منڈا چڑھ گیا ہے۔ امید ہے کہ اک بانہہ لمکے گا۔ جی، نعمان گھمن زندہ باد جی۔ جی مہربانی، ہو گیا جی۔ شاماں ڈھلوں وی جدوں 92 توں تھلے وے تے فیر کیہڑی گل ہے؟ لو جی، اعلان ایہہ وے انتظامیہ ولوں کہ 20:05 پورا میچ کراؤنا ہے اور ریویو جیہڑا اوہدے تے میچ رکنا نہیں، بعد وچ دیکھی جائے گی، ریویو جیہڑے ہوئیں گے لکھے جان گے۔ مہربانی کرنی، میچ کنٹینیو چلدا رہوے گا، ایہہ ریکویسٹ ہے۔ جنہاں نوں انتظامیہ دا ایہہ فیصلہ اچھا لگا، اک واری فیر ٹکا کے تاڑی۔ ایہہ ککر والا بندہ تاڑی نہ مارے، مہربانی۔ تسی اپنا کی کرن ڈیا جی؟ اک تے لو، اوہ چڑھ گئے۔ لو جی، ایہہ مفت وی فیمس ہوئی جاندے۔ بس کرو جان سینا صاحب، بس کرو۔ تیسرا کلمہ پڑھ لو۔ سارے زوم کرو ایہنوں۔ آہ باہر دے دیساں چ جنے ویکھ رہے او، ایہہ صرف ککراں تے لمکنا جیہڑا نا لاٹاں دی دھرتی تے آؤندا ہے۔ باہر جیہڑے ہور گراؤنڈ، اوتھے ککر ہی کوئی نہیں ہوندے۔ لو جی، اک ہتھ اوہناں گڈی دی باری پھڑی اے، اک ہتھ ہلا کے دس۔ چلو بس کرو، جنی ہو گئی بڑی۔ لو جی، جیہڑا ککر تے لمکیا نوجوان، ایہدے واسطے، فیصل بھائی واسطے تاڑی مار دے کر، تاڑی مار۔ کیا بات ہے، نیچاں دی روشنائی کولوں فیض کسے نہیں پایا، ککر زخمایا۔ لو جی، کبڈی ادھرلے پاسے شروع ہون لگی اے، ٹاس ہو گئی اے۔ حاجی عبداللہ گجر وچ میدان دے، ادھر سجاد جٹ ایسے میدان the best reader جیہڑا ہو چکیا بڑی واری، ایس ویلے میدان دے وچ۔ ہن کبڈی دا لگے گا پتہ۔ جان کبڈی یوٹیوب چینل۔ ٹک ٹاک تے جان کبڈی۔ کی ناں اے؟ جان نکلدی کیوں نہیں؟ لو جی، ٹک ٹاک اکاؤنٹ اے جان کبڈی، ایہنوں تسی فالو کرنا اے، سبسکرائب ایہہ نہیں ہوندا، ہے نا؟ ایہنوں فالو کرنا اے اور ایہہ کبڈی دے جیہڑے نا ساڈے بہت ہی خوبصورت شاٹ لے کے اچھے جپھے، اچھیاں کبڈیاں جیہڑیاں نیں جان کبڈی والے ضرور وکھاؤندے نیں۔ ایہناں دا تہہ دل توں شکریہ، مہربانی۔ اس اکاؤنٹ نوں فالو کرنا اے، اچھے کمنٹ کرنے نیں، تہاڈے کمنٹاں the wait رہوے گا۔ بہت thank you. اج وی انشاءاللہ لاٹاں دی دھرتی تے پجے نیں۔ شکریہ جی۔ نعمان ڈھلوں، وسیم، کیا بات ہے، وسیم راجہ۔ اوہ جیہڑا وڈا کشتی والا لگیا نا، توبہ استغفار۔ ویکھیں ڈر لگدا تے کرنا کی۔ ہائے، روت افغان، بالکل جی۔ 28 جون۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے انتہائی قابل احترام جناب چوہدری لطیف گجر صاحب دبئی والے، سردار الطاف ڈوگر صاحب، استاد عرفان ڈوگر، استاد نواز مہر، ڈاکٹر احمد رضا چوہدری، چوہدری رمضان بھٹی صاحب، ایم ایم کبڈی کلب 122 ای بی، بڑی مہربانی، ایہناں نے ساڈے نال بھرپور کبڈی واسطے تعاون کیتا۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ اک واٹر بریک دے وچ اک ریویو ہوئے گا، ایہہ تہانوں میں دسدا۔ ایہہ وی ڈسپلن ہی تے فالو ہوندا اے۔ سر مظہر صاحب، ایہہ ایتھے ڈسپلن فالو ہوندا اے، ایہہ تہانوں میں دس دیاں۔ عابد صاحب، بڑی مہربانی۔ ریڈی جی، شروع کرائیے۔ ڈھولے نوں قینچی وج گئی۔ آہ دیکھاں گے بلے بلے ہوئی بئی۔ وقاص مغل کتھے گیا؟ ایدھر دیکھ، جپھا دیکھ۔ او پہلا ای جپھا، او پہلا ای جپھا۔ بئی تاڑی مار دیو، خدا دی قسم۔ اوہ منڈے نے ناگ ول پا تا، پر اینی دیر نوں نمبر کبڈر دا ہویا، نمبر کبڈر دا ہویا۔ بھرپور کوشش توں بعد پوائنٹ ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا 47 دی ٹیم دا۔ چل بئی نوجوانا، اگلی ریڈ پاؤن دے واسطے آیا فیر ایدھرلے پاسے امداد گجر، ساڈے حاجی عبداللہ گجر، جیہدے تے مان کردے نیں ایہہ نوجوان ینگ ٹیلنٹ، پڑھیا لکھیا گبھرو۔ نمبر دا کر چکیا وادھا، اک اک پوائنٹ ہو گیا برابر۔ کبڈی پائے گا شورکوٹیا شیر۔ اگلی ریڈ پاؤن دے واسطے فیر فانا دیکھاں گے سامنے چار جاپھی۔ اودھرلے پاسے کہندے مقابلہ بڑا ہویا اے، پر منڈے نے اک نہیں چلن دتی، کوشش پوری ہوئی۔ نعمان نے کوشش کیتی۔ ایدھرلے پاسے فیر آیا فانا۔ آؤ کہندے دھرتی۔ نمبر ہو گیا 47-12 دی ٹیم دا، اک پوائنٹ ہور ودھیا اے۔ چل بئی گبھروآ، پا کبڈی، سامنے پیندی ہوئی ریڈ۔ نمبر جاپھی دا ہویا، تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ نمبر ہو گیا 47 دی ٹیم دا، اک پوائنٹ ہور ودھیا جی۔ چل بئی، اگلی کبڈی ایدھرلے پاسے نوجوان اچے لمے قد دا گبھرو۔ ہائے ہائے ہائے، سندھو لگا اے۔ مزمل سندھو ایس سمیں ڈکن دی کر رہیا کوشش۔ جی، نمبر ہو گیا جاپھی دا۔ ایدھرلے پاسے مزمل سندھو نے نمبر دا کیتا وادھا۔ شاما ڈھلوں اگلی کبڈی پائے گا فیر ساڈے استاد ابوبکر گجر کبڈی کلب دے ولوں۔ اگلی ریڈ پاؤن دے واسطے سامنے آ دیکھ رہے، بلے او سوہنیا، لؤ کوشش کیتی ہوئی۔ ڈکن دی، پر نمبر ہو گیا ریڈر دا۔ آیا مانا چھوٹا 47 دی ٹیم دا کھڈاری اگے ول ودھ کے 142 دی ٹیم دے چار جاپھیاں تے دھاوا بول دتا اے۔ اک بندہ بورڈ تے بٹھا دیو بھائی، اسیں پوائنٹ لکھن ڈئے، بعد وچ فیر اعتراض نہ ہووے۔ نمبر ہو گیا 47 دی ٹیم دا، اک پوائنٹ ہور ودھیا اے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آیا وسیم۔ ساہمنے پئی ہوئی ریڈ، چار جاپھی نیں، اودھرلے پاسے رانے میری ورگے، دھانے مہر ورگے کھڈاری۔ آؤ کہندے ساہمنے ڈھلواں والے دا پت، ساہمنے، آہ دیکھ ڈکن دی پوری ٹرائی، وسیم کوشش کردا ہویا نکلن دی۔ آؤ لگا جپھا، آؤ لگی قینچی، بانہاں چ بانہاں، مقابلہ پورا۔ آہ بلے بلے ہوئی پئی۔ تاڑی مارو، اک واری تاڑی مار دیو۔ جی دانش علی جی، ایدھرلے پاسے کبڈی فیر ویکھاں گے۔ ساڈا ویر اج دے اس خوبصورت کبڈی میلے نوں لائیو دیکھدا ہویا سعودیہ توں۔ دانش علی جی، کبڈی فیر ویکھاں گے۔ فانے دی پئی ہوئی ریڈ آ، ساہمنے چار جاپھی۔ فانا شورکوٹیا منڈا، بڑے تگڑے وارے کرن والا۔ سر ظفر بلوچ صاحب کبڈی دیکھ کے، آہ منڈا فیر کہندے مزمل سندھو بھڑ گیا مقابلہ کرن دے واسطے۔ اکو جیہا قد کاٹھ، منڈے دیاں جوانیاں کھہ گئیاں، بلے بلے ہو گئی۔ لاٹاں دا میلہ پورا سجیا ہویا، پر کہندے سانوں جاچاں پوریاں نیں، ساڈے استاداں نے پوریاں ونڈاں دسیاں نیں۔ آ جا بھائی، نمبر ہو گیا۔ سندھو، سٹیج تے آ۔ آ جا بھئی، آ جا، تیرے دو جپھے ہو گئے نیں۔ سٹیج توں بھائی ایہناں جواناں دی بھرپور حوصلہ افزائی دا شکریہ، مہربانی۔ جی سر ظفر بلوچ صاحب، thank you. آیا امداد گجر، استاد ابوبکر گجر کبڈی کلب دا ہیرا۔ تاڑی مارو، علاقے دا پتر، اس پنڈ دا سمجھو، تاڑی مارو، تاڑی مارو۔ جی اے شیرا، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آہ نوجوان میدان دے وچ، چار جاپھی، پر بلے بلے ہوئی پئی۔ ہائے ہائے ہائے، مانا ویکھ بئی۔ اگے وی بئی نوجوان نے، او بلے، ہن تاں چڑھ گیا منڈا۔ اوئے ہن تاں پٹ چیر گیا، ہن تاں چکے جام کرن والی گل، ہن تاں روک چھڑیا پھڑ کے۔ آہ دیکھ، ہک وی ڈاہ تی، بس، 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 بس۔ ہن بھائی ایہہ جاپھی وی سٹیج تے آئے۔ بھائی کمال اے، کمال اے بھائی، بلے بلے کرا تی پھڑ کے۔ اودھرلے پاسے فاروق قصائی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر سب دا سجن، سب دا بھائی فاروق قصائی دیکھ رہے آں۔ سردار عثمان ڈوگر، سردار عثمان ڈوگر 47 دی ٹیم دے ولوں اگلی۔ نمبر 6-6 برابر۔ جنھے کوڈی نہیں ویکھی، فیر تاڑی مارو، تاڑی مارو، نمبر تے برابر ہو گئے نیں۔ سردار عثمان ڈوگر کافی لما سماں رکن توں بعد آیا میدان چ۔ لگا ہے۔ لو جادوگر اپنے ویٹاں دے وچ موٹر سائیکلاں دا جیتو جادوگر، جادوگر تے اودھر وی کہندے سرداراں دا پت وی اک وکھرا مقام رکھدا کبڈی دے میداناں دے وچ۔ لو جادو، اوئے ہوئے ہوئے، ایہہ نمبر جاپھی دا، نمبر جادوگر دا ہویا ہے۔ ایدھرلے پاسے مدثر جادوگر، نمبر ہو گیا 142 دی ٹیم دا۔ ایہہ نمبر ستواں جوڑ دتا نوجوان نے، 47 دی ٹیم دے نمبر 6۔ آؤ شاما ڈھلوں اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ افضال ساڈے کبڈی کمنٹیٹر، ایہناں دے ویر نیں، ایہناں دے یار۔ آؤ دیکھاں گے، لو روکن دی کر گیا کوشش، منڈے نے ہک ڈاہ تی۔ آہ دیکھ بلے بلے والا ماحول، منڈا اگر پھڑ جائے تے دو نمبراں دا فرق۔ پر شامے ڈھلوں ورگے کھڈاری نوں نمبراں تے کھلار دینا، پھڑ کے سکنٹاں تے کھلار دینا۔ تاڑی مارو یار بھائی، بلے بلے، کوڈی خونخوار ہو گئی، کوڈی ودھ گئی، کوڈی چڑھ گئی۔ بلے او سوہنیا، نمبر ہو گیا 7-7 برابر۔ کبڈی پائے گا مانا۔ استاد آصف صاحب، بڑی مہربانی۔ استاد جبار جھلی جی، منڈے دی کھیڈ ویکھنی اے۔ لو منڈا ول ول کے رکھی جاندا اے، اوہ لپیٹے پائی جاندا اے۔ اج شوکت سپاں والا بنیا پیا منڈا۔ لو نمبر ہو گیا جاپھی دا، پوائنٹ ہو گیا، اک نمبر ہور ہویا اے ساڈے 142 دی ٹیم دا، اک پوائنٹ ہور ودھیا اے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آہ منڈا وسیم۔ بابو راجہ، زندہ باد جی، بابو راجہ۔ فیر دیکھاں گے، بلے او سوہنیا، استاد خاور نے وی منڈا پورا چنڈیا اے، جیہدے شاگرد نے ہن تک تن جپھے۔ رانے مہری نے کوشش کیتی، لیکن نمبر بابو راجے دا ہویا اے۔ نمبر ہو گیا ساڈے استاد ابوبکر گجر کبڈی کلب دے حصے، اک پوائنٹ ہور ودھیا اے۔ 47/12 دی ٹیم دے نمبر 9، 47/12 دی ٹیم دے نمبر 7، 142 دے نمبر 9، دو نمبراں دی بڑھت ہے۔ کبڈی پے گئی ادھرلے پاسے۔ لو شورکوٹیا منڈا آیا اے، ادھر لگ گیا مچھو، آہ لگا جادوگر، جادوگر۔ تاڑی مارو یار، تاڑی مار دیو، تاڑی۔ جیہڑا بندہ کہندا جادوگر سٹیج تے آ، جادوگر نوں لیاؤنا پینا اے۔ ایویں تے نہیں نا جادوگر، ڈبل فنگر دے وچ۔ ہاں جی، جادوگر ڈبل فنگر دے وچ پہنچا چکیا اے۔ نمبر ہو گیا 7-10۔ استاد ابوبکر گجر کبڈی کلب دا اک پوائنٹ ہور، 142 دی ٹیم دا اک پوائنٹ ہور ودھیا اے۔ چل بئی گبھروا، اگلی ریڈ دیکھاں گے نوجوان دی۔ پئی ہوئی کبڈی میدان دے وچ بل بل ہوندی ہوئی۔ ایدھر دیکھ رہیا امداد گجر، ہن تک دو تن وارے کیتے نیں، بڑے احسن طریقے دے نال منڈا نکلیا اے۔ لو، ہائے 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 بھائی، تاڑی ماراں گے، تاڑی ماراں گے اک واری۔ ایہہ پہلے میچ تے میرا اینا زور لگ گیا تے سواد ہی بڑا آؤن ڈیا، میں ہی کراں جی۔ بھائی بلے، تاڑی، تاڑی۔ جی، بولنا کی، سواد ہی اینا آؤن ڈیا۔ آئے بلے شہزادیا، ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی۔ لو دیکھاں گے، آہ دیکھ مانا، مانا جٹ، پر ادھر مانا، اوہ دونوں ہی مانے۔ اک مانا جٹ کبڈر، اک مانا جٹ جاپھی۔ استاد خاور بٹ 208 والے دا شاگرد منڈا۔ ہن تک بھائی حفیظ صاحب چوتھا جپھا اے، ایویں نہیں گل، چوتھا جپھا منڈا مار گیا۔ جپھے چار کرنے ہر بندے دی سمجھ چ نہیں آؤندے۔ ادھر 11، ادھر 8 پوائنٹ، کوڈی پائے گا آہ منڈا کہندے فیر۔ چل بئی گبھروا، پا ریڈ۔ خالد بھٹی ورگے قدماں دے استعمال کرن والا ایہہ نوجوان استاد ابوبکر گجر کبڈی کلب دے چار جاپھی، اپنا استاد چار جاپھی نیں، منڈا روکن دی کر رہیا کوشش۔ اج رانا مہری اجے خاطر خواہ کارکردگی نہیں دکھا سکیا۔ ایدھر دیکھ، منڈا جاچ نال ہی نکل گیا۔ نمبر ہو گیا استاد ابوبکر گجر کبڈی کلب، حاجی عبداللہ گجر، زندہ باد جی۔ اگلیاں ٹیماں بھائی آ جاؤ، اگلیاں ٹیماں آ جاؤ بھائی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بھٹی فیر اگلی کبڈی پاؤن دے واسطے بھٹی۔ جی، ہائے ہائے ہائے، او کنے کو جپھے کراؤنے جے، مینوں دس تاں دیو۔ ایویں تاں نہیں نا سیالاں دے وچ پریشانیاں ریڈراں واسطے بندیاں۔ او گرمیاں دیاں دعاواں جاپھیاں دیاں ہوندیاں قبول۔ آہ دیکھ منڈا جاندا ہویا۔ بس بس، او کھلو جاؤ۔ 30 سیکنڈ بیت گئے۔ سندھو صاحب، کیا بات ہے۔ رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا۔ یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں جاپھی دا، نمبر ہویا استاد ابوبکر گجر کبڈی کلب دے حصے۔ 8 اور 13 دا چلدا ہے مقابلہ۔ ادھرلے پاسے وی جپھا، ایدھر وی کہندے جپھا، اودھر وی جپھا۔ بلے بلے ہوئی پئی۔ اک سمیں تے 6-6 برابر، اک سمیں تے 7-7 برابر، پر ہن ایس سمیں پنجاں دا فرق نظر آ رہیا ہے۔ دیکھاں گے سامنے کہ چار جاپھیاں دا نمبر، نمبر ہو گیا جاپھی دا۔ دانا مہر پوائنٹ کر چکے اپنی ٹیم دے حصے۔ نمبر ہو گیا جاپھی دا۔ واٹر بریک جی، پہلی واٹر بریک تے پوائنٹ جیہڑا ہے ایس سمیں دسیا جا رہیا، 9 نقد چنگے، 13 ادھار مندے۔ 9 نقد چنگے، 13 ادھار مندے۔ 47/12 دے پوائنٹ 9 اور 142 دی ٹیم دے نمبر 13، 4 پوائنٹاں دی بڑھت ہے۔ جی بھائی، جنہاں نوں کوڈی دا مزہ آیا، تاڑی بندی کہ نہیں؟ بلے شہزادیا، صدقے۔ جان کبڈی، جان کبڈی ساڈے، اوہناں دا وی شکریہ، مہربانی، thank you جی، زندہ باد۔ اگوں ایدھر ہو جاؤ۔ لو جی، کبڈی دی شروعات کر دیو، واٹر بریک دی شروعات جی۔ بڑی مہربانی، بہت شکریہ عابد صاحب، thank you, مہربانی جی۔ صوفی جمیل اختر صاحب جناب دے ولوں ساڈے واسطے انعام، شکریہ، مہربانی۔ ساڈے مہر ممتاز صاحب، thank you, مہربانی، شکریہ جی۔ بڑیاں محبتاں جناب ساڈے سٹیج توں۔ لو جی، کبڈی فیر شروع ہوئی۔ نوجوان دا نام مانا جٹ، 47 12 دی دھرتی دا ایہہ نوجوان ہیرا پلیئر۔ دیکھاں گے سامنے پئی ہوئی ایہہ ریڈ، پر اودھر مدثر مچھو۔ آؤ لگا منڈا کون جی، ڈبل ٹچ، نمبر ہو گیا ریڈر دا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ سٹیج توں ساڈے واسطے وڈی مان سیوا جناب دا، شکریہ، مہربانی۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ایس سمیں 47 12 دی ٹیم دے نمبر ہو گئے 10، 10 اور 13، 3 پوائنٹاں دی بڑھت رہ چکی ہے۔ اودھرلے پاسے جاپھی وی پورے فارماں دے وچ نیں۔ بابو راجہ، رانے مہری ورگے کھڈاری، آؤ کہندے عبیداللہ سنگھیڑے ورگے۔ عبیداللہ سنگھیڑا اک پنجاب دے وچ وڈا اچا تے سچا نام رکھدا ہے۔ آ لگا رانا مہری، مہری لگ گئی۔ مہری جدوں جپھے کرن لگ پیندا نا راجپوت، راجپوت جدوں ویہر جاندا ہے، اودوں کہندے آ کہ رانے نے جو کہہ تا، اوہ کہہ تا۔ بابو راجہ، بابو راجہ تے مہری، مہری، نمبر جاپھی دا 13، اپنا 11، 13، 11 نمبر 47 دی ٹیم دے، 13 پوائنٹ ہو گئے استاد ابوبکر گجر کبڈی کلب دے۔ دو نمبراں دی بڑھت کبڈی میدان دے وچ فیر پے گئی۔ آ جا بھائی مانا شورکوٹیا، شورکوٹیا اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ شورکوٹیا منڈا کہندے مانا، اودھرلے پاسے مدثر مچھو ورگے مزمل۔ آ ہا ہا جی، پوائنٹ جاپھی دا، گڈ جج جی، پوائنٹ جاپھی دا، کیونکہ پچھوں مدثر نے ٹچ ماریا ہے، منڈے نے اگے جا کے دھکا مارتا ہے۔ لو ویری گڈ جج عبدالواحد رندھاوا، ساڈے بحرین توں حال ہی دے وچ ٹور کیتا، انٹرنیشنل پدھر تے کبڈی کھڈائی۔ لو کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ فیر ایس سمیں کہندے نام ہے امداد گجر۔ امداد گجر۔ آ دیکھاں گے سامنے ایہہ حیدر ڈھلوں اک بنے۔ سنگھیڑا صاحب، تہاڈے تے بڑیاں امیداں نیں۔ آیا تیریاں کھیڈاں، عبیداللہ سنگھیڑا، پر امداد گجر اپنے علاقے دے وچ ویہریا منڈا۔ تاڑی مارو، تاڑی مارو۔ امداد گجر پت ایدھر آ، ایدھر آؤ جی، سٹیج والی سائیڈ تے امداد گجر۔ جی، آ دیکھ مانا، پر ایدھر مزمل سندھو، آؤ لے گیا مانا۔ 47 دی ٹیم واسطے اک پوائنٹ ہور ودھیا، نمبر ہو گیا 12-15۔ 12 اور 15 دا چلدا ہے مقابلہ۔ ایدھرلے پاسے آیا فاروق قصائی۔ چونہ جی، چونہ گراؤنڈ دے وچ پہنچاؤ جی، مہربانی۔ ایدھر دیکھ، کہندے سارا علم بھلا تا کوڈی نے اج۔ اج کوئی شاعری نہیں یاد آ رہی۔ کوڈی تگڑی، کوڈی چڑھ۔ اوئے ہوئے ہوئے، بھائی حفیظ صاحب، کی کہو گے ایہناں کمنٹاں چ؟ اوہ لوک کی کہن گے جیہڑے باہر دے دیساں چ بیٹھے نیں؟ اللہ دی قسم اے، جیہڑی لاٹاں دی دھرتی تے کوڈی ہوندی، ایہہ نیت خالص ہووے تے ایداں دے کم ہوندے نیں۔ تاڑی مارو اک واری، تاڑی مار دیو۔ 13-15، 13-15۔ جے آہ منڈا کہندے نکل آوے تے 14-15، نہیں تے فیر 13-16 تے برابر ہوئے پئے نیں۔ لگا مچھو جادوگر، مدثر نام ہے، پیارا نام ہے، جادوگر کہندے نیں پیار نال۔ منڈا کبڈی دا جادوگر، کبڈی دا کنگ منیا جان والا۔ نمبر ہو گیا 47-12 دی ٹیم دا، اک پوائنٹ ہور ودھیا۔ اودھر استاد آصف جٹ اپنے ایہہ کھڈاریاں نوں ہلاشیری دیندے ہوئے اور شاباشی دیندے ہوئے کہ 14-15 پوائنٹ نیں۔ اگر ایہہ، آئے ہائے، ڈھلوں لگا ای، ڈھلوں بمقابلہ ڈھلوں، شاما ڈھلوں، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں تے شاما ڈھلوں، ڈھلوں۔ نمبر ہو گیا استاد ابوبکر گجر کبڈی کلب دے حصے، اک پوائنٹ ہور جڑیا ہے۔ 14 اور 16 دا چلدا ہے مقابلہ۔ مانا مسلسل وارے کرن والا۔ اج کہندے سردار عثمان ڈوگر پہلی کوڈی تے جو بڑا زور لگ چکیا ہے اور اس توں بعد وی جپھا ہو گیا ہے، اوہ اج اپنا اس خاطر خواہ کارکردگی تے نہیں پہنچ سکیا۔ لو مانا، مانا۔ نمبر لے گیا۔ نمبر 15، 16 جی، 15 اور 16 دا چلدا اے مقابلہ۔ بابو راجہ ریڈ دے اپر، ہلکا جیہا پسینہ کہندے پونجھیا اے۔ اوہ کہندے سامنے متھے دے اتے ہتھ ماریا اے بھئی اج دسمبر دے دناں دے وچ وی، کدوں کہ جدوں 12 پوہ دی اے۔ ہاں، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا بھئی، تاڑی مار دیو، برابر ہو گیا۔ 16-16 پوائنٹ برابر۔ ویری گڈ جج استاد اصغر اچھو۔ بھائی دھیان کرو۔ جاندا اے پر جان کے چپ اے، میرے روگ پچھان کے چپ اے، اج اوہ نیڑے آن کے چپ اے، پتہ نہیں کیوں لمی تان کے چپ اے۔ 16-16 پوائنٹ برابر، چس وج گئی کوڈی دی۔ اور نت وجدے رہن للکارے، پنجاب میرا وسدا رہوے۔ کھیڈاں ہور وی جہان چ بتھیریاں، پر کوڈی والی چس وکھری، کوڈی والی چس۔ عثمان ڈوگر، 47 دی ٹیم دا سہرا، بڑے تگڑے وارے کرن والا کھڈاری، ساڈے فخرِ پنجاب منیا جان والا ایہہ نوجوان۔ پر ادھرلے پاسے ٹکر ہو گئی، نوجوان مانا افضال کبڈی کمنٹیٹر دا پینڈو منڈا، 208 استاد خاور دا چنڈیا شاگرد منڈا کوشش کردا ہویا، پر ادھر وی کہندے سردار عثمان ڈوگر، نمبر جاپھی دا۔ خدا دی قسم اے، وکھرا جیہا سٹائل، وکھرا جیہا سواد وج گیا اے۔ 5 جنوری 2026 نوں امان گجر، اوہناں دے ویر، اوہناں دی یاد دے وچ کبڈی دا بہت تگڑا 400 آؤ ہو گیا سنگھیڑے دا، پوائنٹ سنگھیڑے دا ہو گیا۔ تھوڑے پچھے کرو کرسی، نظر نہیں آؤندی۔ 17-17 نمبر برابر جی، نمبر ہو گیا 17-17 برابر۔ کوڈی فیر پے گئی۔ آؤ منڈے نے موٹے پٹاں دے مارتا وی دھاوا بولیا۔ او کدے کدے کولوں بچے گا؟ اوئے اج وڈے جاپھی آئے نیں، لیکن نمبر ہو گیا جی 47-12۔ 47 دی ٹیم اگے لگ گئی۔ 47، اپنا 17 نمبر نیں استاد ابوبکر گجر کبڈی کلب دے اور 18 نمبر نیں 47 دی ٹیم دے۔ 17 اور 18، مقابلہ پورا ڈی دے اپر۔ ادھر وی جپھا، ادھر وی جپھا، ادھر وی نمبر جاپھی۔ نمبر جاپھی دا جی۔ لو جی، نمبر ہو گیا جاپھی دا۔ زندہ باد جی، کمال ہوئی۔ جی، بول رہے جی، میں ہی بولن ڈیا۔ ہاں جی، ایدھرلے پاسے مانا آ، بلے او سوہنیا، دونے مانے، اک خاور بٹ the شاگرد، اک مانا 47 والا۔ کبڈی دا میلہ، سامنے امداد گجر، سامنے چار جاپھیاں دے دھاوا اے۔ اک بنے حیدر ڈھلوں اے، اک بنے آؤ کہندے عبیداللہ سنگھیڑے ورگے، رانے کامی ورگے۔ آؤ دیکھاں گے وچ سامنے مہراں دا پت۔ لو لگا سنگھیڑا، سنگھیڑا منڈا نوجوان اچے لمے قد دا گبھرو، روکن دی کر رہیا ٹرائی، بانہاں چ بانہاں، آؤ ڈگ گیا تھلے، ہک نال ہک وجی، نمبر ہو گیا جاپھی دا، نمبر جاپھی دا ہویا اے، نمبر ہو گیا 47 دی ٹیم دا، اک پوائنٹ۔ ہاں جی، ہاف ٹائم جی۔ لو جی، ہاف سمیں تک 142 دی ٹیم دے نمبر 17 اور 47-12 دی ٹیم دے نمبر 21۔ چار نمبراں دی بڑھت ہے 47 دی ٹیم دے کول۔ اگلے دونے کلب مہربانی کرو، آ جاؤ، جلدی دے نال پہنچو جی۔ اگلیاں دوویں ٹیماں جلدی آ جاؤ، مہربانی کرو، اگلیاں دونے ٹیماں۔ کیا بات ہے، بسم اللہ جی، کیا بات۔ 447 ای بی توں حافظ قمر صاحب مہربانی کرن تے ذرا رابطہ کرن جی۔ گیٹ تے، انٹری گیٹ تے آؤ جی، حافظ قمر صاحب مہربانی کرو جی۔ شکریہ جی، ساڈے واسطے 500 روپیہ انعام، thank you, مہربانی۔ ساڈا سپیشل شکریہ ادا کرنے آں۔ ساڈے دوست جنہاں نے ساڈے نال بھرپور محبت کیتی، شکریہ، مہربانی۔ 47 دی ٹیم دے نمبر نیں 21، 142 دی ٹیم دے نمبر نیں 17۔ مقابلہ بڑا ڈاہڈا اے، مقابلہ چل رہیا اے۔ ریویو چیک کیتا جا رہیا اے۔ جی۔ نگھی چادر تان کے سوں گئے، مالک چور پچھان کے سوں گئے، لٹن والیاں رج کے لٹیا۔ جی، بڑی مہربانی۔ سردار بشیر ڈوگر عرف ٹولا ڈوگر جناب دے ولوں 1000 روپیہ، حوصلہ افزائی۔ اچھا، نیٹ دا مسئلہ اے۔ میں کیہا طبیعت دا مسئلہ اے۔ عبدالغفار گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، کیا بات ہے۔ ایہہ ڈوگر صاحب، ٹولا ڈوگر صاحب، کیا بات۔ چودھری بشیر صاحب، سردار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. پانی، پانی پہنچاؤ جی۔ اگلیاں ٹیماں کتھے نیں دونیں ای؟ سردار بشیر ڈوگر صاحب جناب دے ولوں 2000 روپیہ، حوصلہ افزائی براہ نوسر، بڑی محبت جناب، thank you, مہربانی۔ ساڈے چودھری عابد صاحب ریگل کیبل والے جناب دے ولوں 2000 روپیہ، حوصلہ افزائی براہ نوسر، شکریہ، مہربانی، thank you جی۔ لو جی، ریویو والا نمبر جو دتا گیا اوہی اے جی۔ آئے ہائے ہائے، ایہہ اصغر اچھو دا فیصلہ سکسیس جی۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو جی۔ دوسرے ہاف دے وچ آئے گا ادھرلے پاسے فاروق قصائی، اگلی کبڈی پاؤن دے واسطے۔ سامنے چار جاپھی۔ مہربانی کرو، اگلے دوویں کلب وچ میدان دے پہنچو جی۔ بلے او سوہنیا، لگا حیدر ڈھلوں۔ سوہنا قد اے منڈے دا، سوہنا سریر اے۔ اودھر قصائیاں دا پت ڈکن دی کوشش کر، اپنا نکلن دی کر رہیا کوشش۔ ڈھلواں دا پت بلال محسن ڈھلوں دا کزن منڈا روک رہیا اے۔ دیکھ رہے آں منڈا، مینوں لگدا کہ زور پورا کرا گیا۔ نمبر ہو چکیا جاپھی دا، نمبر ہو گیا جی 47 دی ٹیم دا، اک پوائنٹ ہور ودھیا جی۔ 17-22 دا چلدا اے مقابلہ، کافی فرق ہو چکیا اے، پنجاں دا فرق۔ اک مقام تے 8-13 سن، اودوں پنجاں دا فرق 47 والیاں کڈھیا اے۔ ہن وی اک واری 42 دی ٹیم اگر کڈھے، اور مدثر مزمل ورگے۔ نمبر ریڈر دا جی، نمبر ہو گیا کبڈر دا۔ ویری گڈ جج استاد یاسر گجر، استاد اصغر اچھو، زندہ باد جی۔ کبڈی پائے گا فیر، ادھرلے پاسے آیا نوجوان، نام ہے شاما ڈھلوں۔ چودھری سرفراز ڈھلوں صاحب، ویکھنا اے کبڈی دا بہت ہی تک، آئے ہائے ہائے، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں، شاما ڈھلوں تے حیدر ڈھلوں، دوویں ڈھلواں دے پت۔ دیکھ رہے آں کبڈی دی کلیئر کون کردا اے، سکسیس کیہدا ہوندا اے، نمبر ریڈر دے حصے جاوے گا یا نمبر سٹاپر دے حصے جاوے گا۔ نمبر ہو گیا حیدر ڈھلوں دے حصے، نمبر ہو گیا جاپھی دے حصے۔ پوائنٹ ہو چکیا اے ایس سمیں کیہدے حصے جی؟ پوائنٹ ہویا ساڈے، کہندے 47 دی ٹیم دا اک پوائنٹ ہور۔ 142 دی ٹیم دے نمبر 18 اور ادھرلے پاسے 23 نمبر نیں۔ کبڈی پٹی دی پے گئی فیر میدان دے وچ۔ اج چار جاپھی نیں۔ لو لگا سندھو، سندھو کہندا مینوں فارم دے وچ آؤنا پینا اے۔ سندھو پٹ پھڑن دی پوری ٹرائی، سندھو اٹھیا اک واری، منڈا کہندے نکلن لئی وی پوری ٹرائی کر رہیا اے، کوشش پورے نیں۔ ادھر قینچی لک نوں پئی ہوئی، ادھر باہواں، ادھر پورے زور۔ بھائی تاڑی مارو یار، بھائی تاڑی مار، تاڑی مار دیو یار، تاڑی مارو۔ نمبر ہو گیا جی جاپھی دا۔ استاد ابوبکر گجر کبڈی کلب نمبر 19 جوڑ چکی اے، 23۔ چار نمبراں دی چھوٹی جیہی بڑھت ہے۔ کوشش کرو کہ گل بن جائے، کوشش کرو کہ اسیں کسے مقام۔ ٹائم آؤٹ لیا گیا جی، ٹائم آؤٹ لیا گیا۔ 47 والا بندہ اوتھے پہنچے جی کوئی۔ اوتھے بھائی اک اک بندہ بٹھا دیو، سانوں نہیں پتا۔ چلو جی، کوڈی پائے گا بابو راجہ۔ بلے او سوہنیا، بابو راجے دی پئی ہوئی ریڈ۔ اودھر بابو راجے دا کزن جیہڑا اوہ ککر دے اتے لمکن دی کر رہیا ٹرائی۔ ایدھر دانا مہر کوشش کردا ہویا، دانا مہر ڈکن دی پوری ٹرائی کردا ہویا، بلے بلے ہوئی پئی۔ ایدھر دیکھ، دھوڑاں اپڑیاں نیں۔ او تیریاں خیراں اوئے، مہراں دا پت، خدا دی قسمے، تاڑی مارو یار، تاڑی مار دیو۔ منڈے نے تے پھڑ کے اپنے توں سوا سیر والا کم کیتا اے۔ او مہراں دا منڈا جپھا کر چکیا اے۔ تاڑی مارو۔ دانا مہر سٹیج تے آئے، دانا مہر سٹیج تے آئے جی۔ بہت تگڑا جپھا لا کے نمبر دا کیتا وادھا، پوائنٹ اک ہور جی۔ 19-24۔ چل فن، چل، چل، چل۔ لو جی، شورکوٹیا منڈا۔ بھائی، اگلے کلب مہربانی کرو، آ جاؤ یار، آ جاؤ۔ کدی کدی ایداں وی ہو جائے، دھپے دھپے ای ساڈے میچ مک جان، بندہ کدھرے جان والا وی بنے۔ کبڈی پین ڈئی آ سامنے، نوجوان بھانا، آؤ ماری چھال منڈے نے، آؤ کہندے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو چکیا 47 دی ٹیم دا، اک پوائنٹ ہور۔ 19-25 دا چلدا اے مقابلہ۔ دوسرے ہاف سمیں دا کھیڈ، 24 دسمبر 2025 چلدا اے مقابلہ۔ میدان دے وچ بلے بلے ہوئی پئی۔ آؤ دیکھ، شاما ڈھلوں 20 نمبر جوڑ دتا اے۔ 142 دی ٹیم دا اک پوائنٹ ہور ودھیا اے۔ اگلیاں دونے ٹیماں آ جاؤ، اگلیاں دونے ٹیماں جلدی آ جاؤ۔ مانا کہندے جٹاں دا پت، شرافت دے انبار، شریف انسان، بڑیاں سوہنیاں کوڈیاں پاؤن والا۔ ایہہ کھلو جاؤ، سارے پھڑ لو، سارے، سارے پھڑ لو۔ اک ہور پھڑ لو۔ یار، میں اوہنوں آکھیا شریف آدمی، تسیں سارے جڑ گئے۔ ایڈا وی شریف نہیں جی۔ آیا امداد گجر، ایدھرلے پاسے گجر دی پئی ہوئی کبڈی، سامنے چار جاپھی نیں۔ امداد گجر بڑا تگڑا کہندے ریڈر اس علاقے 142 دا، بہت ہی مین ریڈر اے۔ لاؤ گلا، آئے ہائے ہائے، عبید اللہ سنگھیڑا، عبید اللہ سنگھیڑا، لیکن نمبر ہو گیا گجر پت نوجوان۔ 21-26 دا چلدا اے مقابلہ، 21 اور 26 دا چلدا۔ وڈی کھیڈ، وڈی ٹکر، مقابلہ سخت ہو رہیا اے۔ جی، مدثر جادوگر، آؤ لگا فیر ایدھرلے پاسے مزمل سندھو، مزمل سندھو دھکے مار کے باہر کڈھیا اور نمبر ہو گیا۔ اک واری فیر استاد ابوبکر گجر کبڈی کلب 142 ای بی، نمبر اک ہور ودھیا۔ چار نمبراں دی بڑھت ہے، چار نمبراں دی جیہڑی ہے دوری ہے۔ اگر ٹیم کوشش کرے، متحد ہو کے کھیڈن گے تے کوئی وی رزلٹ آ سکدا اے۔ کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ فیر آیا شاما ڈھلوں۔ بگانی باہواں تے کدے نہیں مان کیتا۔ اودھر آیا سنگھیڑا، او سوری، حیدر ڈھلوں آیا، حیدر ڈھلوں۔ آؤ لگا ای ڈھلوں بمقابلہ ڈھلوں۔ آؤ ڈھلواں دا پت۔ اودھرلے پاسے اے شاما ڈھلوں تے حیدر ڈھلوں، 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 ڈھلوں۔ نمبر ہو گیا شامے ڈھلوں دا۔ نمبر ہو چکیا استاد ابوبکر گجر کبڈی کلب دا 23 نمبر۔ 23-26 دا چلدا ہے مقابلہ۔ 142 والیو، درود شریف دے ورد دے وچ اضافہ کر دیو۔ ہاں جی، میچ لاگے لگ گیا جے، لگا ای۔ اوئے ہوئے ہوئے، جادوگر نے اک واری جادو دکھایا ہے، لیکن اودھر وی جٹاں دا پت اے۔ ایہہ جٹاں تے جادو چلدا ہی گھٹ اے۔ کبڈی پاؤن دے واسطے فیر ادھرلے پاسے آیا فاروق قصائی۔ چل بھئی گبھروآ، فاروق قصائی دی پئی ہوئی ریڈ۔ اودھر مرزا نعیم لوہار صاحب، ساڈے حاجی صاحب ہمیشہ کبڈی نال پیار کردے۔ رانا مہری کوشش کردا ہویا، لیکن نمبر ریڈر دا ہویا اے، نمبر ہو چکیا اے۔ اک واری فیر 142 دی ٹیم دا 24واں نمبر، تن نمبراں دی ہلکی بڑھت اے۔ جبار صاحب ویلکم جناب، مہربانی، شکریہ۔ کبڈی پائے گا فیر بھانا شورکوٹیا، شورکوٹ دی دھرتی دا۔ او ساڈے کہندے جتھے جہاز نیں، او جتھے ساڈے شاہیناں دا شہر اے، اک تے سرگودھا اے، پر شورکوٹ وی۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ بھانا، بھانا جی، ایدھر بلے بلے ہوئی پئی۔ منڈا ڈکن دے وچ بڑی مہارت رکھدا اے۔ پھڑ گیا پٹ، پھڑ گیا پٹ، منڈا کر گیا قابو۔ نمبر ہو گیا 25-27، 25-27 جی۔ 25 اور 27 دا چلدا اے مقابلہ۔ امداد گجر پترا ترتیا، ایہہ تیرے تے میلہ آ گیا ای، آ گیا پترا تیرے موڈھیاں تے۔ او تیریاں ذمہ داریاں ودھ گئیاں نیں۔ اج پنڈ واسطے، اج پنڈ واسطے کوئی، او کھلو، کھلو۔ جی، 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 نمبر ریڈر دا جی۔ تاڑی بھائی، تاڑی، تاڑی، تاڑی۔ نمبر ہو گیا کبڈر دا، نمبر ہو گیا کبڈر دا جی۔ زندہ باد جی۔ پوائنٹ ہو چکیا ریڈر دا، اک پوائنٹ ہور ودھیا، 26-27۔ اگر جپھا ہووے تے برابر ہوندا جے، اگر جپھا ہووے تے برابر، جپھا ہووے تے برابر۔ آؤ دیکھ، لگا ای منڈا مانا، استاد خاور بٹ the شاگرد منڈا کوشش کردا آ۔ اودھر مانا جٹ، مانا، نمبر 28۔ آئے ابھی نہیں، فاروق قصائی، پر اودھرلے پاسے کہندے اپنا منڈا سنگھیڑا، نمبر ہو گیا قصائیاں دے پت دا۔ او بھائی ٹیماں آ جاؤ، ایہہ تے پہلا میچ ای فائنل ورگا ہو گیا اے۔ رانا عبداللہ شمس صاحب آئے نیں۔ میں صدقے جاواں، اک واری تاڑی مارو اوس راجپوت واسطے، تاڑی مار دیو جیہدے باپ نے وی کبڈی واسطے وڈے اپنا خدمتاں کیتیاں، اللہ جنتاں چ کر دے۔ اور عبداللہ شمس ساڈا ویر، زندہ باد جی، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ میرے، ہائے ہائے ہائے، اودھر دیکھ، تاڑی مارو جادوگر دی تاڑی۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ اے خدا دی قسم اے، نمبر برابر ہو گیا جے، تاڑی مارو۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے، گل ودھ گئی جے۔ لو جی، ایہہ فائنل توں پہلاں ای فائنل ہو گیا۔ او میچ جتنے مرضی دیکھیے، لاٹاں والی چس ہر بندے دے نصیباں چ نہیں۔ ایدھر دیکھ، امداد گجر منڈے نے ڈھایا، لک پھڑیا۔ ایدھر دیکھ، رانا مہری 40 والا منڈا وی گھٹ جپھیاں، گھٹ کبڈراں نوں جان دیندا اے۔ جاپھی نے کوشش ای تگڑی کر لئی۔ بس، بس، بس۔ نمبر ہو گیا 47 دی ٹیم دا 29۔ مہری اتے آ، اتے آ یا، ہائے ہائے۔ تیری زندگی دی خیر ہووے۔ ایہناں جواناں دی قدر جوان کردے نیں۔ کبڈی پائے گا مانا، اودھرلے پاسے مزمل سندھو۔ آؤ لگا اے، اوئے ہائے ہائے، ہک ڈھائی آ سندھو نے، سندھو نے کمالاں کر تیاں پھڑ کے۔ سندھو، سندھو تے مانا، مانا تے سندھو، سندھو تے مانا۔ اے ابھی نہیں، ابھی کوشش جاری ہے، ابھی۔ بس، بس، دھوکھے تے موقعے اکٹھے آؤندے نیں، کدی دھوکھا، کدی موقع۔ نمبر 29-29 برابر۔ تسیں فیر کوڈی نال پیار نہیں کردے۔ تاڑی آؤن دیو، تاڑی آؤن دیو۔ واٹر جی، ایہدا مطلب اے میچ فیر شروع ہونا اے۔ 29-29 جو ہو گیا۔ کیا بات اے۔ صدقے او مانیا۔ حاجی مدثر، اللہ زندگی دے۔ مزمل سندھو صاحب، کیا بات اے۔ واٹر بریک دے وچ پانی، سیراب پانی والے، ساڈی کمپنی والے، اوہناں نے سانوں پانی مہیا کیتا، سیراب والے، اوہناں دا شکریہ، مہربانی، بہت ہی اچھا ذائقہ۔ استاد شیرا جی، ہن تے اینڈ ہو گیا، ہن تاں آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہائے ہائے، صدقے جائیے۔ او ہو ہو، بلے او سوہنیا، بندے انکھاں مگر چا سر دیندے نیں، سر سٹ کے جی نہیں سکدے۔ آوے جتنی اوکھ دلیراں دے، رنگ ڈار وٹی نہیں سکدے۔ ہووے رب ولوں سدھ تاں دشمناں توں کدے برہم جی نہیں سکدے۔ کنڈ مگر جے مخلص لگدے ہوون، لگے راٹھ مری نہیں سکدے۔ سردار بشیر ٹھولہ ڈوگر صاحب، کیا بات ہے، مہربانی، شکریہ جی، زندہ باد جناب۔ ساڈے چوہدری عبدالغفار گجر صاحب، بہت شکریہ، 63 والیو، شکریہ، مہربانی۔ اور ساڈے اج تے چس بج گئی اے۔ سر مظہر فرید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور ساڈے سٹیج تے بیٹھے ہوئے تمام معزز شخصیات دا thank you, مہربانی، تہہ دل توں شکریہ، جنہاں نے بڑی محبت کیتی، ساڈے نال پیار کیتا۔ واٹر بریک توں بعد کبڈی دی فیر آپاں، پانی فیر دیو، اک واری فیر پانی پہنچاؤ۔ اوئے آ پھڑ کے دے آ، او دے آ نٹھ کے، دے کے آ۔ ریسکیو 1122، کیا بات ہے، ہم آپ کے مشکور ہیں، آپ بھی آئے، ہماری رونق کو دوبالا کیا۔ اللہ کرے تہاڈے تک کوئی تہاڈا گاہک نہ آوے، تسی خالی ہتھ واپس لوٹو جی۔ چلو جی، ایدھرلے پاسے کبڈی استاد جبار چلی صاحب، کوڈی فیر ویکھنی اے۔ کبڈر دا ناں جے فیر نام ہے شاما ڈھلوں۔ آؤ لگا فیر اگوں نوجوان، لیکن مہری، رانا مہری تے شاما ڈھلوں، نمبر ریڈر دا ہویا اے۔ نمبر ہو گیا 142 دا، اک ہور ودھیا جی، 30 پوائنٹ، 29-30۔ سردار عثمان ڈوگر کبڈی دے وارے تے، منڈا بہت ہی سیانا اے، پر اگوں جاپھی کہندے اوہدوں وی سیانے آئے نیں۔ اج علم، تجربے تے عقل والے کھڈاری۔ قہار جی، آ جاؤ یار، آ جاؤ، لاسٹ واٹر اے، مہربانی کرو۔ لو جی، نمبر 30-30، استاد شیرا جی آیا جے۔ اور ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی، نوجوان فاروق قصائی۔ آؤ لگا حیدر ڈھلوں، منڈا کہندے ینگ ٹیلنٹ، چھوٹی عمر دا کھڈاری، اچا قد ہے، دھون تے ہتھ رکھیا اے، کوشش چلدی ہوئی، آؤ پھڑیا ہویا، آئے ہائے، ڈولے نوں قینچی پے گئی۔ بندہ لاہ کے سٹنا چاہندا اے، پر اودھر کہندے، نا، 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 ہم جانے نہیں دیتے، جو ہمارے ہاتھ میں آ جائے، ہم واپس نہیں جانے دیتے۔ نمبر ہو چکیا اے جاپھی دا، نمبر ہویا 47 دی ٹیم دا۔ کبڈی پائے گا فیر ایدھر شور کوٹیا شہزادہ، 30 اور 31 دا چلدا اے مقابلہ۔ کبڈی تگڑی ہو رہی اے، میدان دے وچ چس بج رہی۔ ساڈے آئے ہوئے کلے کلے ویر دا شکریہ، مہربانی، جنہاں نے کبڈی واسطے ساڈا بھرپور پیار کیتا، بڑی محبت جناب۔ کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ بھانا شور کوٹیا، پر اودھر وی سندھو لگ گیا۔ سندھو وی بھائی گھٹ بندیاں نوں نسن دیندا۔ تاڑی بندی کہ نہیں؟ شانہ سیال، ساڈا شانی رندھاوا صاحب، ویلکم جناب، مہربانی۔ رندھاوا صاحب، شانہ سیال صاحب، السلام علیکم۔ سکور بورڈ چیک کرنا اے، صرف ویکھنا اے، چیک تے کرو۔ 31-31۔ میچ تاں دیکھو نا، 31-31۔ کیہڑی ٹیم آئی جی؟ فخرِ ٹوبہ آئی جی، ماشاءاللہ جی۔ آ تیریاں خیراں۔ نمبر کیہدا ہویا جی؟ نمبر کیہدا جی؟ استاد شانہ سیال، اس میدان دے وچ وڈیاں یاداں، بہت ہی تگڑے جپھے کرن والا ویر، 314 انجینئر، کیا بات ہے، سردار عبداللہ ڈوگر، انجینئر کور جناب، آئے ہائے، کیا بات ہے۔ بابا اشمت صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ دربار والے، اوہناں دے ولوں 500 روپیہ انعام، thank you جی۔ میں چپ ہاں، اذان ہو رہی۔ اذان ہو رہی جی۔ جی، اللہم صل وسلم علی محمد کما والہ۔ لو ادھرلے پاسے کبڈی۔ آئے ہائے ہائے، کبڈی کاہدی، جپھا۔ اج تے جاپھیاں نے کمالاں کرتیاں پھڑ کے۔ نمبر کیہدا ہویا جی؟ نمبر 47 دی ٹیم دا اک ہور ودھیا جی۔ جی، زندہ باد جی۔ 47 دی ٹیم ایس ویلے فیر چوں نمبراں دی بڑھت جو ہے واضح کر گئی۔ اس مقام تے جا کے واپس آؤنا مشکل ہوندا اے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے رانا عبداللہ شمس، ساڈے ویر یو کے والے، 13/11 دی دھرتی، انٹرنیشنل کبڈی پروموٹر جناب دے ولوں ساڈے واسطے 5000 روپے حوصلہ افزائی۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ کبڈی پاؤن دے واسطے شاما ڈھلوں، زندہ باد جی۔ شاما ڈھلوں، نوجوان کہندے کبڈیاں دے۔ آئے ہائے ہائے، اک منٹ۔ دوویں ٹیماں ویٹ کراؤ جی، اذان ہو رہی، میں چپ آں۔ بیٹا تھلے بیٹھ۔ اللہم صل وسلم علی محمد۔ جی، ایدھرلے پاسے فیر مچھو کہندا مینوں توں ہتھ بھرنے پئے نیں۔ مدثر مچھو نے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا اک واری فیر 142 دا، اک نمبر ہور جی۔ ایہنے پین لگ پینا جی۔ کنے پوائنٹ نیں جی، ذرا دسیو۔ ہائے استاد شانی، ذیشان شانی رندھاوا، فخر ٹوبہ دا کوچ، ہلکا جیہا کش لا کے میدان دے وچ بحرین توں تازہ سفر کر کے واپس آئے نیں۔ جٹ پورے فارماں دے وچ، نمبر ہو گیا جی ایس ویلے امداد گجر the point اک ہور ودھیا اے، 142 دا۔ شیادہ اک نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا 142 دی ٹیم واسطے، اک نمبر ہور ودھیا جی۔ 92 کے جی دے ایہہ میچ نیں، کل انشاءاللہ آل اوپن کبڈی ایہہ میچ ہووے گا۔ مانا 47 والا اودھر مچھو، آئے ہائے ہائے، کون لگا جی؟ مانا جٹ لگ گیا۔ تے اوہ کہندے استاد خاور بٹ the شاگرد، 208 دا، افضال کمنٹیٹر دا یار۔ آؤ دیکھ، نمبر دا کر چکیا وادھا۔ پوائنٹ جپ، کی پوائنٹ نیں جی؟ 35، 36۔ لے وی گل ودھ گئی جے۔ جے آہ منڈا گیا نا نگل تے 36، 36 برابر ہونے جے۔ ایہہ تہانوں میں دس دیاں۔ پر اوہ نکلن دیندے نہیں۔ اودھر وی عبید اللہ سنگھیڑے ورگے۔ آؤ کہندے ٹائم مکاؤن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نمبر 37 جوڑ گیا منڈا۔ 35، 37۔ جی، حسنین طیب اوہی اے نا جی۔ جی، ایدھرلے پاسے کبڈی، سردار عثمان ڈوگر، نمبر ہو گیا ریڈر دا، 47 دی ٹیم دا اک پوائنٹ ہور ودھیا۔ آہستگی دے نال بڑھت جو ہے اک واری فیر 35، 38 تے جا پہنچی اے۔ کبڈی پائے گا اپنے پنڈ دا، آؤ سیرا مورا، آؤ استاد ابوبکر گجر کبڈی کلب دا ہیرا ریڈر، جنہے ہن تک کمال کبڈیاں پائیاں نیں۔ آؤ کہندے ساڈے حاجی، آئے ہائے ہائے۔ عدنان خورشید بھٹی، اوہدا ایہہ شاگرد منڈا، کالج دے وچ اوہدے کولوں بڑی محنت کیتی۔ زندہ باد جی، بھج بھج شہزادیا۔ امداد سٹیج تے آ یار، توں اک واری آیا، اک واری فیر آ۔ بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر نوجوان آیا، کہندے نام ہے فانا، شورکوٹیا منڈا، 36، 38، 36 اور 38۔ کی بنیا جی؟ جی نمبر ریڈر دا ہویا جی۔ 36، 39، 36 اور 39 دا چلدا ہے مقابلہ، 3 پوائنٹاں دی بڑھت ہے۔ پر اودھر اپنا عبیداللہ سنگھیڑا کہندا فارم وچ آ گیا آخری لمحیاں تے، پر نوجوان شاما ڈھلوں، نمبر ہو گیا ریڈر دا، نمبر 142 دی ٹیم دا 37واں جڑ گیا ہے۔ آخری، بالکل آخری لمحات تے چلدا ہویا کبڈی دا ایہہ خوبصورت، بہت ہی تگڑا میلہ، بہت ہی تگڑی کبڈی۔ نوجوان ایدھرلے پاسے مانا جٹ، مانا جٹ، اودھر وی مانا، ایدھر وی مانا تے مانا تے مانا۔ آؤ 208 والا استاد خاور دا شاگرد منڈا لگا ای، 47 والا منڈا جی۔ اس توں بعد آخری کبڈی۔ اچھا جی، ہجے نہیں، ریفری جو دسے گا جی۔ آہ دیکھ۔ امداد گجر۔ اوئے، ایہہ جاپھی کیہڑا ہے؟ امداد نے اوہدی لت پھڑ لئی۔ رانا مہری پر امداد گجر لے گیا ای۔ ہائے او گجرا، ہائے او گجرا۔ لو جی، میچ اپنے اختتام تے، دو نمبراں توں ٹیم جیہڑی 47 بالاں دی ٹیم 38 دے مقابلے تے 40 پوائنٹاں توں جت چکی ہے۔ دو نمبراں توں بہت ہی کانٹے دار مقابلہ، بہت ہی ٹف مقابلہ۔ میچ غالباً پنج توں چھ واری برابر ہو چکیا ہے اور بڑی چس آئی ہے، بڑا مزہ آیا ہے۔ لیکن ندیم سویٹ اینڈ بیکر، اوہناں دا تہہ دل توں شکریہ، بڑی محبت جی، بہت thank you, کمال ہے جی۔ امداد گجر جی نے لاسٹ کبڈی پائی۔ آؤ جی فیر اک واری سٹیج تے۔ لو جی، 47 بالاں دی ٹیم جتن تے سردار بشیر ڈوگر صاحب ولوں 1000 روپیہ مین حوصلے دی فیر حوصلہ افزائی۔ بڑی مہربانی، بہت شکریہ سردار صاحب، thank you جی۔ 47 والے اج فیر درود شریف دے ورد نال ہی جتے نیں۔ بڑی محنت کیتی، بڑی کوشش کیتی۔ ایدھر جی رانا عبداللہ شمس صاحب، اوہناں نے 47 دی ٹیم جتن تے اک واری فیر ساڈے واسطے 1000 روپیہ حوصلہ افزائی۔ بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی، بڑی محبت جناب۔ ٹھیک ہو گیا جی بھائی، کمال دی کبڈی ہوئی۔ زندگی دے وچ بڑے ٹورنامنٹ ہر بندہ ہی کھیڈدا ہے، ہر بندہ ہی ویہندا ہے، پر قسم والی گل اے، جنا ڈسپلن اور جنا خوبصورت ٹورنامنٹ ایہہ ہوندا ہے، جیہڑا ساڈا لاٹاں دی دھرتی والا ہوندا ہے، اللہ تعالیٰ ایہناں نوں ہمیشہ استقامت دے، انج ہی ایہہ دربار دیاں رونقاں آباد رہن۔ صوفی جمیل اختر صاحب نوں رب سوہنا زندگی دے اور اوہناں دی ساری کابینہ، چوہدری عابد صاحب نیں، جناب ساڈے مہر ممتاز صاحب، اوہناں دا شکریہ، مہربانی۔ چوہدری لطیف گجر، 122 EB بورے والا، ہال آف دبئی، اوہناں نوں 47 بالاں دی ٹیم جتن تے ڈھیر مبارکاں۔ اور چودھری لطیف گجر صاحب ولوں میں اناؤنسر واسطے 5000 روپے حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ جناب چودھری لطیف گجر، 142، 122 EB، hall of Dubai, شکریہ، مہربانی۔ 47 دی ٹیم جتن تے ڈھیر مبارکاں، thank you, مہربانی، شکریہ جی۔ لو جی، دوسرا میچ جیہڑا اے، اوہدی شروعات کریے۔ اوئے ہوئے ہوئے، فائنل سے پہلے فائنل۔ ایہہ لان گے لکھ کے آ جیہڑے ساڈے نا آ میڈیا والے لاؤن گے، فائنل سے پہلے فائنل ٹکر۔ بھائی، جنہاں جنہاں کھلاڑیاں نے کھیل پیش کر رہیا، میرا خیال اے باہر آ جائیے۔ مہربانی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی، جنہاں نے دوناں نے کھیڈ لیا، باہر آ جاؤ۔ آ نظر کتھے؟ نظر ڈلٹو کتھے اے؟ نظر ڈلٹو کتھے؟ ایدھر آ۔ حال ہی دے وچ جیہڑی ٹیم ساڈی بحرین گئی، اوہدے وچ نظر ڈلٹو بہت اچھا پرفارم کیتا تے تہانوں بہت بہت مبارکباد۔ کیسا لگا اوتھے جا کے؟ بہت اچھا لگا باہر کھیڈ کے۔ باہر دی کوڈی میں کہندا ایتھوں سوکھی اے۔ ایتھوں نالوں سوکھی اے۔ تے لاٹاں دی کوڈی بارے کی خیال؟ ایتھے بہت اچھی کوڈی ہوندی، پاکستان the number 1 tournament آ ایہہ تے بہت اچھا ٹورنامنٹ ہوندا وا۔ چنگے پلیئر سارے پاکستان دے ایتھے ہوندے۔ بھائی تاڑی مارو، اک واری تاڑی مار دیو۔ ڈلٹو بھائی، اگر تہاڈا، کیونکہ اللہ دی ذات دے کولوں امید اے کہ تسی اک اک قدم اتے جا رہے او، کوشش ای ہوندی اے نا جی۔ ایہہ جیویں اپنا شہروز عاقب دا اک شعر اے کہ ہووے دل اچ شوق جے منزل دی، کنڈے راہ دے دیندن چس اے، نہیں ترٹدی ڈور ارادیاں دی، آوے جتنی بکھ تے تس اے۔ رنگ اک نہ اک دن لے آؤسی شہروز میری بھج نس اے۔ میں لڑساں نال نصیباں دے جت ہار خدا دے وس اے۔ کی سمجھدے او، تسی محنت کردے او، کینیڈا دا ٹور وی کرن تے دل اے؟ انشاءاللہ جاواں گے، انشاءاللہ۔ اچھا جی، کیہڑے کیہڑے ملک جان تے دل کردا اے؟ جی انشاءاللہ، اللہ جیہڑے ملک دا مرضی لا دے، جانا ای اے، کھیڈنی اے۔ بیسٹ آف لک۔ ساڈا ڈلٹو انشاءاللہ تعالیٰ آؤن والے سمیاں دا نہیں، ہن ای سٹار اے، بہت تگڑا جاپھی۔ اک واری ایہدے واسطے تاڑی مار دیو، بحرین توں کھیڈ کے آیا ہن حال ہی دے وچ۔ اک واری تہاڈا انعام اے، تسی سٹیج توں اپنا انعام بابا جی توں ضرور وصول کرنا اے۔ آؤ جی، چودھری عابد صاحب، مہربانی۔ ساڈا ایدھروں دی جانا پت، راہ سدھا لبھو۔ مہربانی، شکریہ جی۔ چلو جی۔ آئے ہائے، سردار بشیر صاحب دے میں لاگے آ گیا جی۔ بڑی مہربانی، بہت شکریہ سردار بشیر۔ مہربانی، thank you جی۔ زندہ باد جناب۔ لو جی۔ اک اک کھلاڑی، اک اک نمائندہ جیہڑا بورڈ تے بھیج دیو، سکور بورڈ تے۔ تے ایہناں دے وچوں کلا ڈلٹو نہیں باہر گیا، عتیق پاوا گیا سی، خلیل باجوہ گیا سی اور مہری جوڑے ورگے کھڈاری۔ ایہہ تہانوں میں دسدا، ڈلٹو ساڈا سٹار کھلاڑی اے، ایہہ وی ساڈے کھلاڑی نیں۔ اک واری ایہناں ساریاں واسطے تاڑی مار دیو یار، کیا بات اے۔ چودھری شانی کتھے نیں؟ چودھری ذیشان رندھاوا صاحب، ایہہ وی انٹرنیشنل ہو گئے نیں۔ کیا بات، انٹرنیشنل کبڈی کوچ شانی رندھاوا صاحب۔ کیا رانا عطا تے نہیں؟ لو جی، پہلی کبڈی رانا عطا ایدھر ریڈ پاؤن دے واسطے فخرِ ٹوبہ دی ٹیم دے ولوں۔ آ دیکھ، آہ منڈے نے پھڑ لین دی ٹرائی کیتی، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ رانا عطا ویٹاں دے کبڈیاں دا وڈا مل منیا جاندا اے۔ آیا بھوبا والا، پنج چک کمالپور، سرگودھا روڈ، فیصل آباد، انٹرنیشنل پدھر تے کھیڈن والا کھڈاری اج میدان دے وچ پاکستان آرمی دے نال سنگتاں نے۔ اودھر کہندے عتیق باوے ورگے۔ لؤ گٹا چکن دی کوشش، اک واری جھاکا دتا، منڈا اتے بیٹھ گیا۔ ہک ڈاہ کے کئی طوفان ڈکے، کئی جند تے بھاجڑاں جھلیاں نیں۔ اساں شاہاں دے پگاں دی لاج رکھی، اساں جرأت نال بولیاں پا لیاں نیں۔ فخرِ ٹوبہ 2، عبدالقہار کبڈی کلب نمبر 0۔ یار، اک اک بندہ اپنا اوتھے بھیج دیو جی، مہربانی۔ آیا مہری جوڑا، اگلی ریڈ پاؤن دے واسطے مہری جوڑا۔ آہا، زندہ باد۔ ذیشان رندھاوا صاحب ساڈے ویر، میاں مکھن جنہاں جپھا کیتا اے۔ اودھر کی بنیا جی؟ پوائنٹ ریڈر دا جی۔ مہری جوڑا، تیسرا نمبر جی، فخرِ ٹوبہ نمبر 3۔ زندہ باد جی، میاں مکھن بہت ہی تگڑا جپھا کر کے آیا۔ رانے عبداللہ شمس دا پینڈو منڈا۔ آؤ کہندے نوجوان، نام ہے بالی جٹ، 13-11 دی دھرتی، کبڈی دے بارے تے فیر چار جاپھیاں دے اپر دھاوا اے۔ دیکھاں گے سامنے، ایدھر دیکھ بلے بلے، خلیل باجوے ورگے کھڈاری۔ آئے ہائے ہائے بھائی بلے۔ بھولا، ایدھرلے پاسے بھولے دے جپھے، چوہدری اسجد بھولا صاحب، فخرِ ٹوبہ دی ٹیم دا۔ نمبر ریڈر دا ہویا جی، نمبر ہو گیا بالی جٹ دا، عبداللہ شمس دا پینڈو منڈا نمبر دا کر چکیا وادھا۔ چل بئی گبھروا، پا ریڈ۔ ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی۔ جی، اسرار پپنی۔ اچھا جی، ہائے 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 پپنی، نمبر ریڈر دا جی۔ چل بئی گبھروا، ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر نوجوان راج۔ ہائے ہائے ہائے، ایدھر دیکھ رہے آں، بلے بلے ہوئی پئی اے، کمال اے۔ سامنے ساڈے کہندے میاں مکھن ورگے، عتیق باوے ورگے مین ریڈر، سامنے چار جاپھی نیں، پر ایدھرلے پاسے قہار جٹ کبڈی کلب کہندے مینوں کہندے تھلے آؤ دیکھ چکانی دتی، پر اودھر وی میاں مکھن ورگا کھڈاری لؤ ڈکیا، نمبر ہو چکیا۔ دیکھاں گے، ہجے زور لگے پئے نیں، نمبر جاپھی دا ہویا نمبر۔ جی، کاشی گل کوشش کیتی لیکن نمبر ہو گیا میاں مکھن دا۔ آؤ جی، اوہ کبڈی دے کنے آؤنا اے؟ رانا عطا ہورے 144 چ ٹر گیا سی، وی کوڈی لاٹاں چ۔ جی، رانا عطا ویٹاں دے ٹورنامنٹاں the hero reader. ایدھر دیکھ، اودھر وی ٹلٹو ورگے۔ آ ٹلٹو، اودھر دے رانا، آئے ہائے ہائے۔ لا بھائی، رانا کم ہی لگیا، لیکن نمبر ہو گیا رانے عطے دا، پوائنٹ رانے عطے دا ہویا اے۔ ایس ویلے ریڈر 1 پوائنٹ دا ہور وادھا کر چکیا اے۔ قہار جٹ کبڈی کلب نمبر 1، فخرِ ٹوبہ نمبر 6۔ کبڈی پائے گا بھوبا والا۔ 24 دسمبر 2025، تسی کبڈی لائیو دیکھ رہے ہو کتھوں؟ لاٹاں دی دھرتی توں۔ بھائی حفیظ صاحب بڑی مہربانی، حفیظ مہر صاحب بڑی مہربانی، بہت شکریہ۔ لؤ میاں مکھن نمبر، ہائے ہائے ہائے۔ بھوبا والا، بھوبا والا نمبر دوآ جوڑ دتا اے۔ 2 اور 6 دا چلدا اے مقابلہ۔ کبڈی پائے گا رانا مہری۔ اس توں پہلے رانے کامی نے بڑے جپھے کیتے، لیکن رانا مہری، ایدھر دیکھ مہری جوڑا کہندے نیں، اودھرلے پاسے نظر ڈلٹو، خاطر خواہ کارکردگی ہجے تک۔ ہائے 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 بھائی، تاڑی مارو۔ جپھا ہونا نہ ہونا کمال دا۔ اک واری ٹچ کیتا منڈے نے، کوشش پوری کیتی، نمبر ہو گیا ریڈر دا۔ چل بئی گبھروا، ایدھر بھائی حفیظ صاحب۔ جی، آیا عبداللہ شمس دا پینڈو، چوہدری بابر سلطان گجر صاحب، منڈے دی ریڈ، آئے ہائے۔ آئے ہائے ہائے، او تاڑی، تاڑی۔ سٹیج تے، سٹیج تے، ایہہ سٹیج تے آؤنا پینا، حالات سازگار اوتھے ہوندے نیں۔ مہربانی، شکریہ جی۔ آئے ہائے ہائے، نعیم خان۔ اک نعیم خان اوہ وے جیہڑا ریڈاں کردا گجرات والا، اک سردار ذوالقرنین ڈوگر دا شاگرد نعیم خان۔ کبڈی کلیئر کیتی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر ایدھر پپنی، پپنی آیا ای، ارسلان پپنی، پر اودھر وی ٹلٹو لگا، بحرینی بوائے، بحرینی بوائے۔ بحرینی بوائے عبداللہ شمس جی۔ او منڈا جھاپی اپنا، اپنے کلب دا ہیرا۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ۔ او ہو ہو، او ٹائم ای مکا تے پھڑ کے۔ کی بنیا؟ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ جیویں شہزادیا، گل بہہ کے ہووے گی۔ کبڈی فیر واٹر ہوئی جی۔ پوائنٹ جاپھی دا جی۔ اوہناں کیہا پوائنٹ جاپھی نوں دتا۔ زندہ باد ڈلٹو، اتے آ۔ لو جی، 3 اور 8 دا چلدا ہے مقابلہ۔ بھائی مجاہد صاحب، بڑی مہربانی، بہت شکریہ تہاڈی پوری سنگت نوں، جی آیاں نوں، مہربانی۔ کبڈی پائے گا ایدھرلے پاسے فیر آیا گلاں دا پت، پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ منڈا ایدھرلے پاسے کاشی گل کبڈی دے وارے تے، اودھرلے پاسے ہاں لگا۔ او تیری خیر ہو شہزادیا۔ جی بھولا، بھولا وی آوے۔ اوہ اک واری آئیں، توں اجے اک واری نہیں آیا۔ اک بھولا گجر 203 والا، اوہدے واسطے تاڑی مارو یار، تاڑی مارو، میرا یار اے چودھری بھولا۔ اوہنے وی بڑیاں کوڈیاں ویٹاں دیاں، تن چار مجھاں جتیاں، دو تن سکوٹر جتے نیں۔ اوہدا شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا رانا عطا۔ میرے کبڈی ویکھن والے سارے ویراں اگے ضرور ویکھنی اے، ایہدے ول نگاہ ضرور رکھنی اے۔ جپھے لگنے ہور گل اے۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ ڈکیا۔ آؤ چڑھیا منڈا اک وار۔ سردار یحییٰ ڈوگر، سردار بشیر ڈوگر صاحب، آ جا۔ یحییٰ ڈوگر جی نے جپھا کیتا اے۔ سردار یحییٰ ڈوگر، نمبر ہو چکیا اپنی ٹیم دے حصے۔ ایدھرلے پاسے 4-9 دا چلدا اے مقابلہ۔ کبڈی پائے گا سامنے فیر بھوبا والا۔ بھوبا والا عتیق پاوا، ساڈا انٹرنیشنل پدھر تے بڑا وڈا کمالاں کرن والا کھڈاری۔ لو منڈے نے اک واری کہندے لتاں دونے، ایدھرلے پاسے کوشش پوری۔ بھوبا وی علم پورا رکھدا اے، پر اودھر وی کہندے نا، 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 ہم چلنے نہیں دیں گے۔ رانے سیف ورگا جپھا، رانے مقبول ورگا جپھا، اشتیاق والے ورگا جپھا، نفیس گجر ورگا جپھا۔ نمبر ہو گیا جاپھی دا۔ 4 اور 10 دا چلدا اے مقابلہ۔ کبڈی فیر دیکھاں گے۔ فخرِ ٹوبہ دی ٹیم دے نمبر 10 ذیشان رندھاوا صاحب، چودھری اسجد بھولا صاحب۔ کیا بات اے شانی رندھاوا جی۔ کبڈی پائے گا مہری جوڑا، ساڈا ٹوبے دی شان منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ اودھر وی کہندے نذر ڈلٹو ورگے، اودھر رانے کامی ورگے کھڈاری نیں، جنہاں نے کسے ٹائم we game دا پاسا پلٹ دندے نیں۔ لو منڈا ڈکن دی کر رہیا ٹرائی۔ اوئے ہوئے ہوئے، بلے، ہکاں وج گئیاں، دھکے، دوڑ۔ آؤ نمبر ریڈر دا۔ جی، نمبر ہو گیا جی فخرِ ٹوبہ دا۔ آیا بالی، بالی جٹ، 13-11 دی دھرتی، چودھری بابر سلطان گجر، ڈاکٹر اورنگزیب گجر۔ آہ دیکھ، آہ دیکھ، منڈا چڑھیا پچھے۔ آہ دیکھ، بلے، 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 بلے۔ پر پھڑے گا کدوں؟ آپ کب پکڑیں گے؟ آئے ہائے، میاں مکھن۔ لیکن بالی 13 والیا، ایدھر آئی۔ آیا جی ارسلان پپنی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر ارسلان پپنی، بڑی مہربانی، بہت شکریہ۔ آئے ہائے، نذر ڈلٹو، ڈلٹو چڑھیا ای پچھے، ڈلٹو چڑھیا ای، ایدھر دیکھ، ڈلٹو، ڈلٹو، اودھر پپنی تے ڈلٹو، ڈلٹو تے پپنی، ایدھر دیکھ، اور رانے علی شان دیاں محنت، او بلے، ہائے او رانا علی شان، ساڈا شہید۔ اوہ کہندے پہلی واری ڈلٹو دا ناں مینوں اوہنے دسیا سی۔ ڈلٹو جیہنوں ہتھ پاؤندا چھڈدا نہیں۔ ویہر ویہر کے کہ جیویں وڈے وڈے ڈانس ڈگے، ریڈر سن جو سانس ڈگے۔ کاشی گل کبڈی پا رہیا اے۔ ایدھر آ ڈلٹو، ایدھر آ، ایدھر آ۔ صدقے۔ چل بئی نوجوانا، ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی۔ آؤ بلے او سوہنیا، بھولے نے کوشش کیتی لیکن نمبر ہو گیا کاشی گل دا۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب ساڈے سر مظہر فرید گجر صاحب، ساڈے سٹیج دی زینت، ساڈے ندیم سویٹ اینڈ بیکر، اوہناں دا شکریہ۔ ڈلن بنگلے والے، ہمیشہ ساڈے نال محبتاں کرن والے ویر، اوہناں دا شکریہ۔ بھائی حفیظ صاحب، اشفاق ملنگ صاحب، شکریہ، مہربانی۔ ایدھر دیکھ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا ہویا اے۔ نمبر ہو گیا کبڈر دا، فخرِ ٹوبہ دی ٹیم دے نمبر 12، اودھر 7، 7-12 دا چلدا ہے مقابلہ۔ واٹر بریک جی، پانی پہنچاؤ، پانی، پانی دیا جائے۔ تہاڈی عزت دی خاطر میں گھاٹے کھادن، میرا کجھ احسان تاں سمجھو۔ میری کم نزان تاں سمجھو۔ ہنجواں دی میری جان زبان تے سمجھو۔ میں ایہہ نہیں آہدا مینوں لگدا سمجھو، پر یار انسان تاں سمجھو۔ مہربانی، شکریہ جی۔ ساڈے اج کبڈی دا میلہ، ساڈے تمام نواں لاہور والے وی بحرین گئے ہن۔ بڑی مہربانی سپورٹس نواں لاہور۔ جی، کل تن میچ ہون گے۔ پہلا میچ دیہاتی آل اوپن 1 وجے ان شاء اللہ تعالیٰ میچ سج جائے گا میلہ، اور اس توں بعد 2 وجے جیہڑا میچ ہووے گا، ایہناں دوواں کلباں چوں جیہڑیاں ٹیماں فائنل چ پہنچن گیاں، 47 دی جیہڑی ایہناں چوں جت کے اگے آوے گی، اوہدا مقابلہ ہووے گا 47 دے نال، اوہ دوسرا ہوئے گا میچ۔ اور اک میچ آل اوپن 3 وجے ان شاء اللہ ایسے میدان دے وچ پوری سجاوٹ دے نال، پورے بھار دے نال کبڈی کھیڈی جائے گی۔ اور ریسکیو 1122 والے ایتھوں خالی ہتھ لوٹن گے ان شاء اللہ، ایہناں نوں کوئی گاہک نہیں لبھے گا۔ آئے ہائے، ایدھر دیکھ، بھوبا والا، ادھر خان۔ خان بھائی، آپ کدھر گئے؟ خان پیروں کے پکے ہوتے ہیں، یہ آپ نے کیا کیا؟ جی، او یار، آہ جیہڑا ککر والا اے، ریسکیو 1122 والے آہندے نیں، سانوں نہ کوئی گل کرنی پوے تیرے نال۔ آ جا، مہربانی، شکریہ۔ ایدھرلے پاسے کبڈی۔ اے، آئے ہائے ہائے۔ جی ڈاکٹر فیصل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اسلام آباد توں جناب دے ولوں 500 روپیہ حوصلہ افزائی، مہربانی، شکریہ جی، بہت thank you, مہربانی۔ عابد صاحب، اک واری فیر انعام، thank you, مہربانی، شکریہ جی۔ اودھرلے پاسے، اوئے ہوئے ہوئے، پالی، پالی، پالی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ہائے، ہائے، ہائے۔ ایدھرلے خیراں ڈاکٹر احمد رضا صاحب، لطیف ایڈووکیٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید جی، ویلکم جی۔ پوائنٹ جاپھی دا ہویا اے اج تے چساں ای بج گئیاں، 8-14۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی۔ نوجوان رانا عطا۔ اک اعلان اے ضروری کہ ہاف ٹائم دے وچ ایہناں چاراں، جیہڑے چارے کلب آئے نیں، ایہناں دے چاراں کوچاں دا مان سمان کیتا جائے گا گراؤنڈ دے وچ ساڈی انتظامیہ دے ولوں۔ مہربانی۔ رانا عطا، نمبر ہو گیا ریڈر the, number ہو چکیا اے۔ ایس سمیں فخرِ ٹوبہ دی ٹیم دے حصے اک پوائنٹ ہور جڑیا اے۔ ذیشان شانی رندھاوا صاحب، او چوہدری اسجد بھولا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ میاں یاسر رحمان صاحب، thank you, مہربانی۔ ہال آف USA kabaddi پاؤن دے واسطے فیر کاشی گل۔ لو کہندے پانچا کمال پور دی دھرتی دا ہیرا، اک بنے بھولا، اک بنے خان، بھولا ویریا، اودھر کاشی گل، کاشی گل، بھولا تے گل، گل تے بھولا، لاٹاں دی دھرتی، 24 دسمبر نوں لگا اے میلہ۔ او تاڑی، قہار جٹ، نمبر ہو گیا نوواں، 9 اور 15 دا چل رہیا مقابلہ۔ کبڈی فیر میدان دے وچ جی۔ ایدھرلے پاسے میری، میری جوڑا کبڈی دے میدان دے وچ اگلی ریڈ پاؤن دے واسطے۔ آہ منڈا کہندے میری جوڑا، کمال ہوئی پئی، بلے بلے ہوئی پئی۔ ڈلٹو دے نال مقابلہ، ڈلٹو، ڈلٹو نظر، نظر ڈلٹو پر میری۔ فوکس جیتتا ہے، یاد رکھنا۔ جے اوہ جھکالی دین دے چکراں چ ہوندا فیر کجھ وی ہو جانا سی، لیکن فوکس جتیا اے۔ کبڈی فیر دیکھنا آں اس نوجوان دی۔ اودھر ساڈے ٹیکنیکل آفیشل عبدالواحد رندھاوا بحرین توں ٹور کر کے، اودھر اصغر علی اچھو جی، اودھر خان جی۔ آؤ خان، خان تو اس طرح کی نسوار ڈھونڈتا ہے، وہ پکڑا گیا۔ خان بھائی، یو، دو، ترے، څلور، پنځه، شپږ، لکه پخ پخ دی۔ جی، آؤ جی، ایدھرلے پاسے، اودھر کہندے ارسلان پپنی ورگے کھڈاری۔ دیکھاں گے کبڈی، 9 اور 17 دا چلدا اے مقابلہ۔ فخر ٹوبہ دی ٹیم ایس ویلے لمے سمے اپنا لمے پوائنٹاں توں اگے جا رہی اے۔ دیکھاں گے اودھرلے پاسے کم، او صدقے بھائی صدقے، کامی، رانا کامی، رانا کامی، پر اودھر وی منڈا کہندے جھکانی چنگی دے رہیا اے۔ ایدھر دیکھ، بلے بلے، بلے بلے، نمبر ہو گیا فخر ٹوبہ دا۔ فخر ٹوبہ دا اک پوائنٹ ہور ودھیا۔ کبڈی پائے گا بھوبا والا۔ ایس سمیں بھوبا والا نوجوان کوشش کردا ہویا۔ عبدالقہار جٹ کبڈی کلب دے ولوں 28-11 دی ٹیم 9 پوائنٹ اور دوئے پاسے 18 پوائنٹ غالباً ہو چکے نیں۔ 9 اور 18 دا چلدا اے مقابلہ۔ ایدھرلے پاسے کبڈی بھوبے والے دی، 10 نمبر، 10واں نمبر جوڑ گیا جی۔ آ بئی منڈیا پا کبڈی، رانا عطا، فخر ٹوبہ دی ٹیم دے کوچ ذیشان شانی رندھاوا، ساڈے گراؤنڈ دی زینت بھائی پرویز صاحب، کیا بات اے۔ کبڈی دیکھاں گے رانے عطے دی۔ رانا عطا ستیانے دے علاقے دا نوجوان مین ریڈر منیا جاندا اے۔ اوہ کہندے ویٹاں دا بادشاہ ریڈر اے۔ نمبر ریڈر دا۔ پچھاں ہٹ جاؤ، پچھاں ہٹ جاؤ۔ استاد نصیر، استاد شیرا قادرآبادیا ببر شیر، انٹرنیشنل کوچ، ساڈے ویر اودھرلے پاسے ٹوبہ ٹیک سنگھ دے، فخر ٹوبہ دے چار جاپھی نیں، کون لگے گا؟ اے ہائے ہائے ہائے، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا قہار جٹ کبڈی کلب دے حصے، اک پوائنٹ ہور ودھیا۔ میری جوڑا اگلی کبڈی پاؤن دے واسطے، میری جوڑا، پر ایدھرلے پاسے کامی، ہائے او کامی۔ بلکہ ایہہ تے میری سٹیج تے تیرا سارا غصہ کیش نے لاہنا ای۔ آیا بالی، ایدھرلے پاسے بالی جٹ، 13-11 والا شہزادہ، بہت تگڑا ریڈر، لیکن اودھر وی 12 اور 20۔ ٹھیک اے، اتے جا بھائی، میری دا نام لے۔ چلو جی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر ایدھرلے پاسے نوجوان، لیکن وچ جا رہی سردار۔ مقابلہ پہلا ہاف سماں اور ہاف ٹائم دے وچ اوہناں دا سنمان کیتا جاوے گا انشاءاللہ۔ لگدا کہ جوڑ فیر پے گیا اے، جوڑ فیر پے گیا اے۔ اک نال اک ڈھاتی پھڑ کے، کمالاں کرتیاں پھڑ کے۔ چل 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 ارسلان یار، ہاف ٹائم ہو گیا؟ اجے نہیں۔ 12۔ آئے ہائے، ڈلٹو، ایدھر دیکھ، ڈلٹو روکن دیاں صلاحیتاں رکھدا اے۔ مظہر پرنس صاحب، ویکھنا اے منڈے دی روک۔ اوئے، تے اوہنے کہیا، جپھا کر، کٹ نہ، تیرا بیڑا تر جائے۔ جی، نمبر ریڈر دا جی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اے یار، فاؤل وی کوئی گل اے، مہربانی کرو۔ بھائی حفیظ صاحب۔ جپھا کرے گا مزمل سندھو۔ اوہ میرے ول ویکھ رہیا بئی میں کتھوں کراں گا۔ حاجی لطیف گجر دبئی والے۔ او کوڈی جاری رکھو، کوڈی جاری رکھو۔ سردار عثمان کتھے ہے؟ جی، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا جٹ کبڈی کلب دے حصے۔ پوائنٹ ہور ودھیا جی۔ ہاف ٹائم جی۔ لو جی، ہاف ٹائم تک 13-23 دا چلدا ہے مقابلہ، 13 اور 23۔ لو جی، استاد نصیر القہار تے نثار جٹ دے جیہڑے کوچ آ، اوہ وی آؤن جی۔ عبداللہ صاحب، حاجی عبداللہ صاحب، تسی وی آؤ، چارے کوچ آؤ۔ بابا جی صوفی جمیل اختر صاحب وچ میدان دے آ رہے نیں۔ بڑی محبت جناب۔ نگھی چادر تان کے سوں گئے، مالک چور پچھان کے سوں گئے، لٹن والیاں رج کے لٹیا، جاگن والے جان کے سوں گئے۔ پانی جی، لو جی، پانی پہنچا دیو۔ استاد اشتیاق، کیا بات ہے، ڈلٹو نوں بڑیاں محنتاں کرائیاں۔ احمد ساؤنڈ سسٹم اچھی آواز مہیا کرن تے شکریہ، مہربانی۔ چلو جی، دوسرے ہاف سمیں دا کھیڈ شروع جی۔ کبڈی سامنے، سامنے میاں مکھن ورگے اور سامنے ذوالقرنین ڈوگر دے شاگرد خان نعیم کوشش کردا ہویا، لیکن ادھرلے پاسے لگا جی میاں مکھن۔ کبڈی کلیئر ہوئی، نمبر ہو گیا ایس ویلے عبدالقہار کبڈی کلب دے حصے، رانا عطا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے رانے عطے دی آپاں کبڈی دیکھاں گے۔ رانا عطا ریڈ دے اپر ڈلٹو دے نال مقابلہ، نمبر ہو گیا ریڈر دا۔ ایہہ گبھرو پت پنجاب دے، کوڈی ایہناں دا شوق، جدوں وچ میدانے بھڑدے، اڈیاں چک چک ویکھن لوک، اڈیاں چک چک ویکھن لوک۔ بھائی حفیظ صاحب بڑی مہربانی، اشفاق ملنگ صاحب بڑی مہربانی، صوفی جمیل اختر صاحب ساڈے سجادہ نشین دربار عالیہ، بھائی عبدالجبار صاحب شکریہ، مہربانی، thank you. اور اوہناں دے نال نال ساڈے، آئے ہائے ہائے، لو جی نمبر ہو گیا، مہر ممتاز صاحب شکریہ، مہربانی، thank you G. Point reader دے حصے، پوائنٹ ہو گیا جی، اک نمبر ہور عبدالقہار جٹ کبڈی کلب دے حصے۔ کوڈی پائے گا مہری جوڑا۔ یاد آئے گی بھولو جے پہلواناں دی، ویکھ لیا جے اج کبڈی ساناں دی، ویکھ لیا جے اج کبڈی ساناں دی۔ لو آ منڈا رانا، بڑی دیر دا چاہندا سی کہ میں جپھا کراں، پر اودھر وی مہری جوڑا، مہری وی وڈے میداناں دا ہیرا اے، اودھر وی انٹرنیشنل پدھر تے کھیڈن والا کھڈاری۔ آئے ہائے ہائے، یہ ہونٹھ، یہ پلکیں، یہ نگاہیں، یہ ادائیں۔ نمبر ریڈر دا ہویا اے۔ اودھر 25 پوائنٹ بکرے ٹوبہ دے ہو چکے نیں۔ اودھر ساڈے ذیشان شانی رندھاوا صاحب، اودھر ساڈے چوہدری اسجد بھولا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھوپا والا سینے دے اپر ہتھ لایا۔ آؤ نکلیا، نمبر دا کیتا وادھا، پوائنٹ میاں مکھن دے نال ٹکر ہوئی، نمبر ہو گیا ریڈر دا۔ عبدالقہار جٹ، پوائنٹ ہلکے ہلکے ودھ رہے نیں۔ کبڈی ایدھرلے پاسے ینگ ٹیلنٹ، چھوٹی عمر دے کھڈاری کہ پڑ وچ تھاں بڑی تنگ ہون لگی جے، جاپھیاں تے ریڈراں دی جنگ ہون لگی جے، جاپھیاں تے ریڈراں دی جنگ ہون لگی جے۔ لگا ڈوگر، سردار یحییٰ ڈوگر، اودھر بشیر ٹھولا ڈوگر صاحب، کوڈی ویکھن والے نے، نمبر ہو گیا ریڈر دا۔ بالی جٹ 13 والا، رانا عبداللہ شمس، جنہاں ولوں 5000 روپیہ ساڈے واسطے ہر میلے تے ہوندا اے۔ Thank you, مہربانی عبداللہ شمس صاحب، شکریہ، مہربانی۔ چوہدری بابر سلطان گجر صاحب ولوں وی ساڈے واسطے انعام، شکریہ، مہربانی، thank you. بالی جانا نہیں، بالی اپنا انعام سٹیج سے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہاں جی، ایدھرلے پاسے رانا عطا، اج مہراں دا میلہ۔ بھائی حفیظ مہر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری شاہد مہر ساڈے ٹھٹھی والے، اوہناں دا شکریہ، مہربانی۔ لو ایدھرلے پاسے کبڈی، چار جاپھی بلے او سوہنیا روکن دی پوری ٹرائی۔ اودھر کہندے 17-27 دا چلدا اے مقابلہ۔ بابا بشیر ملنگ صاحب، آئے ہائے ہائے، اوہناں دی یاد دے وچ ہون والا کبڈی دا میلہ۔ حاجی خوشی محمد سرکار صاحب، اوہناں دا سالانہ عرس۔ آؤ نمبر ہو گیا ریڈر دا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی مہری دی۔ ہائے او مہری، مہری سٹیج تے آ۔ مہری، ایداں کم نہیں بننا، سٹیج تے آؤنا پینا اے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی۔ ہجے تک عتیق پاوا اپنے آپ نوں سیف رکھیا، اوہنے کہیا کل فائنل دے وچ کجھ کراں گے۔ ہجے جتن دی کوشش کر لئیے۔ اودھر 18-28 دا چلدا اے مقابلہ۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ، ایدھر دیکھ، میاں لگ گیا، میاں مکھن، میاں مکھن، میاں مکھن کوشش کردا ہویا۔ اودھر بھڑ گیا پہاڑ، چٹاناں ٹکرا گئیاں۔ میاں جی سٹیج تے، میاں مکھن، منڈا مہراں دا، آئے ہائے ہائے۔ اتے آ میاں مکھن جی، اپنا انعام لوو۔ چوہدری عابد صاحب، بڑی مہربانی۔ صوفی جمیل اختر صاحب، ساڈے جناب مہر ممتاز صاحب، thank you, مہربانی، شکریہ جی۔ ایہناں جواناں دی قدر جوان کردے نیں۔ ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی، اودھرلے پاسے کہندے کون؟ بلے او شہزادیا، بل بل ہو گئی، کمالاں ہو گئیاں کبڈی دیاں، چس بجھ گئی۔ آہ دیکھ، آہ دیکھ، منڈا قدماں دا کر چکیا استعمال، ہلکا جیہا کہانی۔ نمبر ہو گیا ریڈر دا، فخر ٹوبہ، نمبر 30، اودھر 18۔ کبڈی پائے گا بالی جٹ، عبدالقہار جٹ کبڈی کلب دے ولوں۔ 28/11 دی نمائندگی، 13/11 دی دھرتی اور رانے علی شان دا پینڈو منڈا۔ ایہہ چل بلے، نمبر ریڈر دا جی۔ ہائے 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 ہائے، کیا بات ہے! اک واری تاڑی مارو جیہنوں چس آ رہی، تاڑی مارو جی، تاڑی مارو۔ بلے او سوہنے۔ جی، کل انشاءاللہ تعالیٰ 75 کے جی دا جیہڑا اپنا پہلا میچ ہوئے گا آل اوپن دیہاتی، اوہ انشاءاللہ 1 وجے ہوئے گا۔ 2 وجے ایہناں دے دوواں ٹیماں دے وچوں جیہڑی ٹیم، ایہہ 47/12 دی ٹیم جیہڑی ایہہ فائنل چ پہنچ چکی ہے، ایہناں چوں جیہڑی جتے گی 47/12 دی ٹیم دے نال فائنل کھیڈے گی۔ اور انشاءاللہ آل اوپن مقابلہ 3 وجے، گھڑی تے ویکھ کے میدان سج جائے گا، لگ پتے جان گے کھادیاں کھراکاں تے مارے ڈنڈاں دے۔ ایدھر بھوبا والا، بھوبا والا، نمبر کہار جٹ کبڈی کلب دے حصے۔ جی، چل بھائی سوہنیا، بنا رڑکن توں لسی اتے آؤندا نہیں مکھن، دانے کچے سٹیا اندر، دھپاں نال ہی پکن، دھپاں نال ہی پکن۔ کبڈی اج کہندے ریڈ پاؤن دے واسطے میری جوڑا، اودھر رانا، آئے ہائے کامی، رانا کامی پٹ پھڑیا، کوشش چلدی ہوئی، مقابلہ پورا۔ اودھر کدی ٹولے نوں ہتھ، کدی کہ او میری قدماں دا استعمال، رانا کامی، میری جوڑا۔ او ہو ہو، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ایہہ اوہنے کہیا کی، اگوں ایویں کہی جاندا، کہیا کی آ ایہہ؟ میری، میری کتھے آ؟ سٹیج تے آ کے اپنے حالات صحیح کر، چھڈ توں ایہناں گلاں۔ آ جا۔ مہربانی، شکریہ جی۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر آ لگا منڈا، ایدھر آ، ایدھر آ، کتھے رہنا ایں؟ بس، بس، بس۔ میاں مکھن، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا سٹاپر دا۔ دوسرے ہاف سمیں دا چلدا ہویا کھیڈ، مقابلہ بڑا تگڑا۔ اودھر فخرِ ٹوبہ دی ٹیم اور دوئے پاسے عبدالقہار جٹ کبڈی کلب۔ مقابلہ ڈی دے اوپر بڑے تگڑے وارے، بڑے تگڑے جپھے ہوئے اور کمال اج دا پورا ٹورنامنٹ، دوویں میچ جاپھیاں دے نام رہے نیں۔ جاپھیاں نے کمال دے جپھے کیتے نیں۔ لؤ منڈے نے ڈکیا، آؤ دیکھ لک پھڑیا، آؤ دیکھ، آ تیریاں کھیڈاں یار، تاڑی مارو اک واری، بلے کراتی۔ نمبر ہو گیا جاپھی دا، پٹاں تے ماردا تھاپیاں، انگلیاں کھڑیاں کردا، پوائنٹ ہو گیا سٹاپر دا۔ بالی جٹ اگلی کبڈی پائے گا فیر۔ قہار جٹ کبڈی کلب 2811 ولوں اگلی ریڈ پاؤن دے واسطے بالی جٹ۔ اودھر میاں مکھن، او، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا جی۔ راہوں کراہ نہ پئیے، بھاویں پینڈا دور ہووے۔ کیا بات ہے، راہوں کراہ پے گیا منڈا، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا سٹاپر دا۔ رانا عطا اگلی کبڈی پاؤن دے واسطے۔ رانا عطا اگر نکل آوے تے سٹیج تے ضرور آوے گا، ہجے تک نہیں آیا۔ رانا عطا جے نکل آیا تاں سٹیج تے آوے گا۔ اس توں پہلے اک واری کوشش کیتی سی، اودوں جپھا ہو گیا۔ ہاں جی، آؤ اودھر دیکھ، منڈے نے پھڑیا ہے، جوڑا ہی کھچیا ہے، کوشش چلدی ہوئی، مقابلہ۔ سردار یحییٰ جی، یحییٰ ڈوگر، سردار یحییٰ ڈوگر۔ جیویں او ڈوگرا، ہائے او ڈوگرا، ایہو جیہی محبت چاہیدی آ۔ لؤ دیکھ، دونے جپھا پا کے ہس رہے آ۔ ایتھے کہندے کدی کدی غصہ چڑھ۔ سردار صاحب سٹیج تے آؤ۔ سردار یحییٰ ڈوگر، بھائی جنہاں نوں کبڈی دی چس آ، ٹورنامنٹ دا مزہ ہے، تاڑی مارو اک واری، تاڑی مارو۔ بلے او شہزادیا، کیا بات ہے۔ رانا عبداللہ شمس ساڈے واسطے ہمیشہ وڈے انعامات۔ Thank you, مہربانی، شکریہ۔ نمبر ہو گیا ریڈر دا۔ چل بھئی گبھروا، پا ریڈ۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا میری جوڑا، فیر ریڈ دے اوپر آ گیا جی۔ فخرِ ٹوبہ کبڈی کلب دے ولوں میری جوڑا ریڈ دے اوپر، قہار جٹ کبڈی کلب دے چار جاپھی۔ اودھر ڈلٹو ورگے، آ دیکھ لگا کامی، اودھر آیا جوڑا، آئے ہائے ہائے، جوڑا تے کامی، جوڑا تے میری، میری، میری جوڑا، دھکے وج رہے نیں۔ مقابلہ، مقابلہ، تاڑی، تاڑی، تاڑی۔ آئے ہائے ہائے، بلے او شیرا، بلے۔ واٹر جی، واٹر بریک۔ Water break. او تیریاں خیراں، لو جی، ایدھرلے پاسے کبڈی دی پوری چس بجھی ہے۔ زندگی دے تلخ حالات دے وچ بندے چنگے چنگے پسدے راہندن۔ کدے راٹھ محسوس کریندے نہیں، ڈکھ جھل کے وی ہسدے راہندن۔ سدا وقت زوال دے نہیں راہندے، دانا ایہہ دسدے راہندن۔ ڈھاہ لگدی راہندی ہے بختاں نوں، بندے اجڑ کے وسدے راہندن۔ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے ڈبدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا اے میثم، جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نہیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ مہربانی، شکریہ جی۔ چلو جی، واٹر اینی دیر ہی ہے۔ بہت thank you, مہربانی سر مظہر فرید گجر صاحب، جناب دے ولوں اج دی خوبصورت کبڈی دے مین اناؤنسر واسطے 5000 روپے حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ۔ سر مظہر فرید گجر صاحب 142، ہمیشہ کبڈی دے میداناں دے وچ پیار کرن والے، انہاں دا شکریہ، مہربانی۔ لطیف نعیم ایڈووکیٹ صاحب، thank you, مہربانی، ساڈے واسطے انعام، شکریہ جی۔ لو جی، کبڈی پائے گا فیر ایدھر، نام ہے بھوبا والا۔ چل بئی نوجواناں، بھوبا والا ایدھر پھڑن دی کوشش۔ او میاں مکھن، لیکن بھوبا والا نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا اک ہور عبدالقہار جٹ۔ ایدھر فیر رانا عطا، اگلی کبڈی پاؤن دے واسطے رانا عطا۔ چل بئی سوہنیا، کھیڈاں ہور وی جہان چ بتھیریاں، پر کوڈی والی چس وکھری۔ ایدھر دیکھیں، آ گیا عطا واپس، نمبر ہو گیا ریڈر دا۔ آ نوجوان فیر اگلی کبڈی پائے گا۔ سامنے کہندے 24 دسمبر 2025، بامقام 146 پنج لاٹ دی دھرتی، سالانہ عرس مبارک۔ جی، ڈاکٹر احمد رضا صاحب، ایم ایم کبڈی کلب 122، انہاں نوں ویلکم جناب، بڑی مہربانی، بہت شکریہ۔ نمبر ہو گیا فخرے ٹوبہ دا، اک پوائنٹ ہور جڑیا جی۔ ڈلٹو آیا ای، آیا ڈلٹو، آیا۔ ایدھرلے پاسے ڈلٹو ڈکن دی کر رہیا کوشش، اودھر شکاریاں چل رہیاں نیں، بلے بلے ہوئی پئی۔ نمبر، نمبر ریڈر دا، نمبر ٹوبے دا۔ فخرے ٹوبہ اک پوائنٹ ہور جوڑ دتا ہے۔ ادھر شام the time ہو گیا، ککر توں منڈا اتر گیا۔ ریسکیو والے دی دعا قبول ہوئی ہے بھئی ایہہ تھلے صحیح سلامت آ جائے، اوہ اتر گیا الحمدللہ۔ ہن جا کے پٹھے پاؤن ڈیا۔ آ دیکھنا ہے، ایدھرلے پاسے فیر جڑیا بئی۔ بلے او شہزادیا، میاں مکھن وی ویر ویر کے لگدا ہے۔ نوجوان تگڑے جپھے کر، آئے ہائے، نال ریڈر دے لڑ جاندا ہے، پر ادھر وی کبڈر۔ پوائنٹ قہار جٹ کبڈی کلب دے واسطے، اک نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ چل بئی گبھروا، اگلی کبڈی پائے گا فیر آ منڈا، کہندے نواں نویکلا جوان۔ زندہ باد جی۔ بلے بلے ہوئی پئی، کمالاں ہو گئیاں۔ اج دی کبڈی ویکھ کے چس بج گئی۔ نمبر ہو گیا فخرے ٹوبہ کبڈی کلب دے حصے، اک پوائنٹ ہور جڑیا جی۔ ادھر کہندے سامنے، آ جا بئی شہزادیا، پا کبڈی۔ شکریہ، مہربانی بھائی حفیظ صاحب، اشفاق ملنگ صاحب اور ساڈی انتظامیہ دے تمام اراکین، جناب چوہدری اشرف ضلع دار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری غلام رسول پٹواری صاحب، شکریہ، مہربانی۔ جناب نائب صدر جناب مہر ممتاز حسین صاحب، شکریہ، مہربانی، thank you جی۔ رانا عطا۔ او جی بھائی، نمبر رانے عطے دا ہویا۔ فخرے ٹوبہ واسطے اک پوائنٹ ہور جوڑ دتا جی۔ چل بھائی، بھوبا والا پائے گا کبڈی، بالی جٹ آئے گا۔ ہائے ہائے۔ لو جی، ادھرلے، او تیریاں خیراں، نمبر ہو گیا جی ریڈر دا ساڈے 164 والے قربان نمبردار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ ساڈے ویر۔ آئے ہائے ہائے ہائے، آئے ہائے، جونیئر ڈھلوں گیا ای۔ ایہہ چھوٹا ڈھلوں اتھرا، آ تیریاں خیراں شہزادیا، آؤ لے گیا، نمبر ہو گیا۔ نا سوہنیا نا، ایہنوں روکن لئی پولیس دا ترلا کرنا پیندا اے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ چل بئی، ادھرلے پاسے کبڈی فیر۔ فخرِ ٹوبہ دی ٹیم ایس ویلے کافی نمبراں توں اگے ہے۔ اودھر پہلا مقابلہ بڑا تگڑا ہویا اور اس میچ دے وچ وی پوری جان پائی ہوئی اے ایہناں کھڈاریاں نے۔ لو جھکانیاں دیندا ہویا نوجوان ارسلان وٹو والی دوڑ لاؤنا چاہندا اے، پر آہ دیکھ قدماں دا کیتا استعمال، نمبر ہو گیا ریڈر the, point ہو چکیا اے ایس سمیں عبدالقہار جٹ کبڈی کلب دے حصے۔ رانا عبداللہ شمس، thank you, مہربانی، شکریہ ویر جی، تسی ہمیشہ ساڈے نال پیار کردے جے، بہت مہربانی۔ لو جی، ڈبل ٹچ، نمبر ہو گیا فخرِ ٹوبہ دا، شکریہ بابا جی، کیا بات ہے۔ آیا بھوبا والا، اگلی کبڈی۔ جیہڑے سانبھ کے جوانی رکھدے، کدے نہیں میدان ہاردے۔ ایدھر دیکھ میاں مکھن، بانہاں چ بانہاں، جھکانی، آ گیا بھوبا والا، نمبر قہار جٹ کبڈی کلب دے حصے، اک پوائنٹ ہور جڑ چکیا اے۔ Thank you, مہربانی جناب چوہدری عابد صاحب، ریگل کیبل والے، شکریہ، مہربانی۔ آیا چھوٹا ڈھلوں، او تیریاں خیراں، اے بلے او شہزادیا۔ اودھر وی سامنے ڈلٹو وی آ گیا۔ جے ڈھلوں آ گیا تے ڈلٹو وی آ گیا۔ لو ڈلٹو نے ڈکیا، ایدھر بٹ پھڑیا، کوشش کیتی ہوئی، ایدھر بلے بلے بلے۔ 19 سال چ کہندا اجے پیر پایا دوآ مہینہ اے، 18 سال 2 مہینے ایج ہوئی اے ڈلٹو دی۔ نمبر ہو گیا ایس سمیں نظر ڈلٹو دا، پوائنٹ جاپھی دے حصے۔ کبڈی فیر ادھرلے پاسے قہار جٹ کبڈی کلب دے ولوں نوجوان اگے ول ودھ کے کوشش کرے گا۔ ڈاکٹر امجد صاحب، thank you, مہربانی۔ آہا، ڈبل ٹچ، نمبر ریڈر دا۔ گڈ جج بھائی عبدالواحد رندھاوا، شکریہ، مہربانی، زندہ باد جی۔ رانا عطا بھائی، کیا بات ہے۔ عطا نام ہے، عطا عطا پیار نال کہندے نیں۔ بہت سوہنیاں کبڈیاں پاؤندا ہے، علم بڑا، جاچ بڑی ہے۔ عطا، ہن تے اک واری آ جا، ہن تے انڈھی ہو چلا، ہن اک واری تے آ، اک واری تے آ، تینوں وی چٹے ہون والی کریم جوگے پیسے دئیے۔ رانا عطا، ستیانے دی دھرتی نوجوان ساڈا۔ آئے ہائے، لطیف نعیم صاحب، اوہناں دے ولوں انعام لینا ہے۔ ادھرلے پاسے ساڈے بابا جی صوفی جمیل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی، زندہ باد۔ آہ دیکھ، بلے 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 ہوئی پئی، نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ کبڈر دے حصے۔ میچ اپنے اختتام تے پہنچیا۔ مبارکباد جناب ساڈے فخرِ ٹوبہ، اوہناں نوں اج دا ایہہ میچ جتن تے ڈھیر مبارکاں جی۔ نہیں، بس بس، اک ہی۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب۔